جی ہو بسم اللہ اللہ جیو آباد رہو۔ ایک دکھ پڑھ کے میں سلام کرا۔ 2 محرم دی رات چاند راتاں دا مہمان حسین 10 دن جناب سیدہ تہاڈی مہمان رسن ماواں دھیاں پرسا جھلن آسن لاپرواہی نہ کریا جے اگلے سال وہ روسی جڑا ہوسی اے وعدے دا سانو مہلت ملی ہوئی ہے۔ عزت سیدہ دی قسم عزادار صرف خلق ہی حسین نو روون دی خاطر ہوئے اور کوئی کام نہیں، صرف رونا ہے۔ تے جتنا رو سکو میرے واسطے نہیں، کسے بھی ذاکر واسطے نہیں، ذاکر نہ بھی ہوئے تے انہاں دناں دے وچ نام حسین دا آ جاوے۔ اس کربلا دے وچ بڑے ظلم ہوئے۔ کچھ بندے آدھے نے کربلا حادثہ ہوئے، شہزادیاں دی جنگ ہوئی۔ کربلا حادثہ نہیں، شہزادیاں دی جنگ نہیں، عزادارو کربلا وچ ظلم ہوئے۔ ایک ہنج بھی آ گئی تو میں سمجھ سا میرے آمن دا مقصد پورا ہو گیا ہے۔ ویکھو میرے پاس ہے حسین دا وعدہ ہی کربلا نہ ہوئے تے توحید بچ دی نہیں ہے، نہ نبوت بچ دی ہے، نہ رسالت بچ دی ہے، نہ امامت بچ دی ہے۔ حسین کربلا وچ وعدہ پورا کیتا ہے اپنا، جڑا تاج شفاعت حسین پوایا ہی نا نانے نو ماما دی جھولیاں تو عزادار ہو۔ رسول آکھیا حسین دی قیمت جاننا ہے، اے دی قیمت تین پتہ ہے؟ شبیر ٹھڈی آبر کیا دے نانا قیمت جو بھی ہو سی تینو جچی ہی اتنا ہے، قیمت جانے تے حسین جانے بس دے رو نانا جو ہوئی میں نے بیسا۔ ہاتھ چو آواز آئی، میں ساری گل چھوڑ کے قریب تو شروع کر کے ایک وین کر کے سلام کرن لگا، ٹائم کافی ہو گئے۔ آواز جلی ہے شبیر میں ابراہیم تو امتحان منگے اس دتا ہے، اس پتر دی گردن تے چھری چلائیے، شبیر آدن چلائیے، نہ دادے دے نمبر 100 دے 100 پورے، پر میرے اللہ ترائے جگہ ایسی آئی ہیں جتھے لرزش پیدا ہوئی ہے۔ آواز جلی ہے شبیر کیڑی جاتے گل ماتمی دے نالے پہلا جملہ ضائع نہ کریا جے۔ شبیر ٹھڈی آبر کیا دینے میرے اللہ ڈٹھائی ایک تے ماں تو چوری لے کے ٹورے ہے، دوسرا ادھی اکھاں تے پٹی بنیس، اپنے ہاتھ پیر بنیس۔ شبیر تو کیا چاہنا ہے؟ رو کے شبیر آدن میرے مالک جس اسنو ذبح عظیم اچ تبدیل کر دے، میں شبیر پہ وعدہ کرنا جس ویلے میں پھل برچھی دا کڈنا ہے نہ میری اکھاں تے پٹی ہو سی۔ بس دے رو یار بڑے گئی اور لوگوں پاک سید اجر عظیم عطا فرماوے، نہ میں ادھے ہاتھ پیر بنسا۔ آواز جلی آئی
حبیب حسین تیرا حبیب ہے، نانا تے دوترا صلاح کر لو، میرے نال گل کر لو۔ آدھے نانا اس نو آکھو سوال دسے، آواز جلی ہے شبیر وطن چھوڑ نہ پوسی۔ سید آدھے نے چھوڑ دیتا میں وطن، آواز جلی ہے شبیر بدو احرام تو روڑنے پوسن، حج نو عمرے تبدیل کر کے عراق نو ٹرنا پوسی۔ شبیر منزل سوگ تے تیرے اکبر دا جانجی تیرے گھوڑے دی واگ چ ہاتھ پوسی، تیرے عباس نو چپ رانا پوسی۔ سید آدن میرا عباس بھی چپ۔ مالک فرمیندن شبیر 2 محرم کربلا پہنچ سے، دریا دی من تے خیمے لگ سن، جڑے خیمے غازی صلوات پڑھ کے لاسی، شامی نماز پڑھ کے ساڑ دے سڑ۔ میں تے پڑھنا ہی ہے نا۔ شبیر آدن مالک اگلا سوال دس۔ آواز جلیے شبیر 7 محرم نو پانی بند ہو جاسی، 10 محرم 1.5 پار دے بعد جنگ شروع ہو سی، پتران دیاں لاشاں، بھیراواں دیاں لاشاں، مہماناں دیاں لاشاں، سیدہ نے چاہ لیاں لاشاں۔ اگلا سوال دس۔ آواز جلیے شبیر سار سجدے چ رکھ سے، دھی ملنا سی۔ امیر جسائے نے کی آ کے آکسی بابا دھی ملنا یہ تے تو آکھنے کون سکینہ۔ سیدہ نے دھی بھی بال گئی۔ شبیر سر سجدے چ رکھ سے، سر سجدے چ رکھنا تیں، تیرا سر چاون والا کوئی ہو رو سی۔ ہر نبی داد بیٹھا دین دے، حسین زندہ باد، مصطفیٰ زندہ باد۔ جڑا جڑا سوال ہوئے ہے حسین اس دا جواب دیتا ہے۔ حاطف غیبی چو آواز آئیے سارے خاموش ہو جاؤ، اجے 2 سوال باقی راندن۔ عزادارو ہر نبی سر جھکا کیتا ہے، شبیر سر اچھا کر کے دن جی میرا مالک۔ آواز جلیے شبیر ایک اعلان کربلائچ، دوسرا اعلان شامچ۔ ادھے مالک پہلا اعلان کیڑا ہو سی؟ آواز جلیے شبیر پہلا اعلان ہو سی لوٹ لو ایڈا ریا کوئی نہیں۔ بس دے رہو یار، ماتم کرنا ہے، ماتم ساڑھے مذہب ثواب ہے۔ میرے مالک دوسرا اعلان شبیر شام دے باہر ہو سی، آؤ لوگوں دا استقبال کرو، جیڑی مسلے تے ویندیے تے دائیاں دا سہارا لے کے۔ عزادارو حسین بھی سر جھکائے، دل دکھے تے معاف کرے اجے، ایک پردے دار رائیں چو روح تڑپیے، تڑپ کے آدھیے کتھے میرا سجاد، جڑے سمجھ گئے ہو کتھے میرا سجاد۔ جی پپھی اماں جا سجاد بابے نواک سر نہ جھکا کرے، دیگر او نبھاوے شام جانے تے میں جانا۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ۔ بس دے رہو، وعدہ ہو گیا حسین دا، آ گئے دنیا تے نجرانی دے باغ چے، حسن مولا تے حسین مولا۔ حسن ٹر دے ہوئے گھر رہیں، سیدہ ڈٹھائے حسن میرا لال حسین کتھے؟ اماں نجرانی دے باغ چے اتھے خیرے۔ ہاں اماں جبریل آئے، او دے ہاتھ ایک ورکائی۔ اماں میں ڈٹھائے میرا بھرا سوال پڑھ دائی تے نال روندائی۔ آدھیے چاچا سلمان جلدی کر، پتہ کر کیوں روندہ ہے میرا غریب؟ اجے دے رومن دی روتتا دور ہے،
سلمان آئن ویکھن تے غریب زمین تے بیٹھا ہوئے ادنے شبیر خیرے جی نانا نانا جڑا وعدہ کیتا ہی نا او دے دستخط میں ہن کیتے ہیں. شبیر کیڑا کیڑا سوال آئی نانا وطن چھوڑنے بدو احرام تروڑنے نانا 2 محرم کربلا 7 محرم نو پانی بند 10 محرم 1.5 پار دے بعد جنگ شروع ہو سی. سلمان آدھے نے سلمان شبیر تیرا تے تاس دا جوڑ تے کوئی نہیں. سید آدھے نانا میں تسا مری بنائے آدھے نے شبیر اگلا سوال تے دس. یا سیدہ ازادارو شبیر چوین کر کے آدھے نانا دا محرم دا ڈی چڑ سی میرے بھرے باغ تے لوٹ پوسی. پس دے رو نانا میرا بھریا باغ لٹی ویسی کوئی بدماش ہس ہس کے لٹ سی کوئی کمینہ نچ نچ کے لٹ سی. بس دے رو سلمان آدھنے شبیر اگلا سوال آدھے نانا تیری قسم میری بہن دی جوڑی بج دے گھوڑے تو لازیک دی لاش لب پوسی دوے دی لاش نہیں لبنی. نانا سجے دے گھوڑے کھبے بجوے سن کھبے دے گھوڑے سجے بجوے سن. سلمان آدھنے شبیر اگلا سوال غیورو شبیر دی اکھی نہیں کوئی سامن دے بدل بن گئے رو کیا دے میرے بھیرا دی شکل اللہ جڑا میرا یتیم ہو سی. نانا تیری قسم میں اوندہ ٹکڑا کوئی کئی جا تو چننا ہے کوئی ٹکڑا کئی جا تو چننا ہے. سلمان آدھنے شبیر اگلا سوال دس ماتمیو حسین زمین تے بہ گئے کمر غریب دی جھکی ہوئی ہے. سلمان آدھنے شبیر میں سوال پوچھیا دے نانا نا پوچھ مر ویسے. سلمان آدھنے شبیر دا سوال کیڑا ہے آدھے نانا جڑا نبی دی شکل آلا پتر روزی او دے سینے تے ظالم سانگ مار کے آکسی سنیے تیرا پیو صابران دا سلطان ہے. اللہ اکبر اللہ اکبر. ماتم دی تیاری سینے دی سانگ مار کے آکسی تیرا پیو صابران دا سلطان. سلمان آدھنے شبیر بات اگلا سوال آدھے نانا دھی اتنے فاصلے دھی بین 17 قدمات کھلو کے قرآن بیکھے سی نہ مارو میری ماں چکیاں پی پی پال دی رہی ہے. سلمان آدھنے شبیر کیا تیرے قتل تے کہانی مک گئی. آدھنے نانا میں بھی سمجھے میرے قتل تے کہانی مک گئی. ازادارو رومنا لے شیو شبیر تے سلمان ٹر پین پہلا قدم حسین حویلی چ رکھئے سامنے نبیاں دے سلطان نو ڈٹھائے. مصطفیٰ فرمیندن حسین کیوں پیارون دے آدھے نانا 2 سوال ایسے ہیں میں دستخط کیتن پر میں روندہ پیاں. آدھنے شبیر کیڑا سوال ہے آدھنے میں ڈٹھائے میری بہن دی قید تے میری بہن دی چادر لکھی ہوئی ہے. اللہ جانے 18 بھیراواں دی بہن علی جے بادشاہ دی دیئے متا چادر دے وے نہ دے وے قید ہوئے نہ ہوئے. او غیورو شبیر دا جملہ نہیں مکیا موڈے تیاترہ کیا دیئے لے شبیر چادر ہن لے شام جانے تے میں جانا. اللہ لعنت اللہ ایک اور حضرات عزیز وقار کل انشاءاللہ ٹھیک 6:15 بجے مجلس مقدس کا آغاز ہوگا اور 7:30 بجے خطیب العصر جناب علی ناصر الحسینی آف تلہاڑا خطاب فرمائیں گے. مرزا سلامت علی دبیر نے کیا خوب کریم کربلا کا کربلا میں آنا بیان کیا. اس میں ایک لفظ استعمال ہوگا غرہ جس کا مطلب ہوتا ہے پہلی رات کا چاند. دبیر کہتے ہیں جی کہ غرہ تھا محرم کا وارد ہوئے مولا. غرہ تھا محرم کا وارد ہوئے مولا سواری کو ٹھہرا کے
रफीकों से ये पूछा, क्यों ए मेरे परदेसियों खुश आया ये सहरा, बरपा सब यहाँ खैमे हों, वो बोले कि अच्छा। पर कितने दिन कसदे कयाम ए शहे दी है, शह ने कहा ता हश्र मुकाम अपना यही है। अब मैं बिला ताखीरो तमहीद, इससे पहले कि मैं किबला को दावत दूं, इनके फौरन बाद जनाब शाद कुरैशी साहब जो है वो बैन भी पढ़ेंगे और मातम भी बपा करवाएंगे। अब मैं बिला ताखीरो तमहीद मुल्तमिस हूँ सरमाया मिल्लत जाफरिया खतीबुल असर जनाब अल्लामा अली नासरुल हुसैनी ऑफ तलहाड़ा साहब से कि वो रौनक अफरोज़ मिंबर हों और फ़ज़ाइलो मुसाइबे आले अतहार बयान फरमाएं। सलवात बर मोहम्मद वाले मोहम्मद। किबला ये दुआ के लिए किसी ने कहा है। औज़ुबिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबिया वल मुरसलीन सय्यदिना व मौलाना अबुल कासिम मुहम्मद व आलिहि तय्यबीन अत्तहरीन अल मासूमीन अल मज़लूमीन अम्मा बअदु फ़क़द क़ाला सुब्हानहु तआला फ़ी कलामिहिल मजीद बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वमन युतिइर रसूला फ़क़द अता अल्लाह वमन तवल्ला फमा अरसलनाका अलैहिम हफ़ीज़ा सदक़ल्लाहुल अलीयुल अज़ीम। सलवात पर मोहम्मद व अहले बैत। अज़ीज़ान गिरामी कदर, जैसा कि तमाम हज़रात दे इल्म छे कि 1442 हिजरी दा सूरज ज़माने दे निशेब फराज अपनी अख के कैमरे च बंद करके गरूब कर चुका है और 1443 हिजरी का चंद हुसैनीयत की फतह का पैगाम लैके यजीदियत की शिकस्त का पैगाम लैके उभर चुका है। मेरे मोहतरम सामीन, आशूरा मुहर्रम नूं तारीखी एतबार नाल वेख्या जाए तो कई ज़वात नाल ये आशूरा मारूफ है, मशहूर है, मनसूब किया जाता है। मसलन हज़रत यूनुस अलैहिस्सलाम मछली के पेट चों बाहर आए तो रोज़े आशूर सी 10 मुहर्रम से। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम की अग गुलजार बनी तो तारीखा च लिखता है कि 10 मुहर्रम से। हज़रत नूह का बेड़ा पार लगा तो 10 मुहर्रम से। हज़रत यूसुफ कुएं चों बाहर आए तो 10 मुहर्रम से। बड़ियां तारीखा इस माह नाल और इस आशूर नाल और मुहर्रम नाल मनसूब ने। लेकिन 61 हिजरी तो बाद जदों मुहर्रम का चंद नज़र आता है, दो ही लफ्ज़ ज़हन च आउंदे ने, या करबला या हुसैन। इसका मतलब है वाक़या करबला पूरी तारीख नूं अपने अंदर जम कर, पूरी तारीख नूं वाक़या करबला ने अपने अंदर जम कर। और इस वेले पूरी दुनिया च एक ही नाम गूंज रहा है, या है जहन च या जुबान च, हमायत च या मुखालफत च, मैंने नहीं पता। नाम एक ही है, हुसैन इब्न अली। पूरी दुनिया दियां जुबानां ते अल्हम्दुलिल्लाह। ये मजलिस जिहड़ी इमाम हुसैन अलैहिस्सलाम दे इसमें गिरामी नाल मनसूब है, आशूरा भी इमाम हुसैन नाल मनसूब है। लेकिन दुनिया आके कम से कम वेखे तो सही, बवे तो सही कि मजलिस हुसैन है तो ये अंदर जिक्र तौहीद है, मजलिस इमाम हुसैन है तो ये अंदर जिक्र नबूवत है, मजलिस इमाम हुसैन हो रही है ये अंदर जिक्र इमामत है, मजलिस इमाम हुसैन हो रही है और जिक्र विलायत है। आके सुन लो, ये मजलिस हुसैन ची नमाज का जिक्र आएगा, मजलिस शबीर ची रोज़े का जिक्र आएगा, मजलिस शबीर ची हज का जिक्र आएगा, अमर बिल मारूफ का जिक्र इत्थे किया जाएगा, नहीं अनिल मुनकर का जिक्र इत्थे किया जाएगा। यदा मतलब उन्हें ठीक आख्या सी दीन अस्त हुसैन।
یعنی تمام اذکار الحمدللہ مجلس شبیر کیتے جانے. میرے محترم سامعین، یہ دین ہے کیا؟ یہ تھوڑی توجہ کرنی ہے. میں آج اپنا موضوع رکھاں گا اور یہ گفتگو انشاءاللہ جلدی میں جاری کر دیں. ایک دعا ہے، بیٹی بیمار ہے کسی مہربان دی، دعا ہے حضرت سکینہ سلام اللہ علیہ دے صدقے نال خالق انہوں نے شفا کاملہ اور عاجلہ. ملک پاکستان نو اللہ محفوظ رکھے. عشرہ محرم اور محرم تو بعد والے سارے دن عزاداری دے. اللہ پاک امن و امان نال گزارن دی توفیق عطا فرمائے. میرے محترم سامعین، خالق کائنات نے اپنی کائنات جڑی سب تو صاحب عزت چیز بنائی ہے وہ انسان. سب تو زیادہ صاحب عزت اگر اللہ نے کیتا ہے تو انسان نے کیتا ہے. وہ دے متعلق میں ایک آیت بھی پڑھ دوں. خالق فرماندے ہیں وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، ہم نے بنی آدم کو عزت دی، ہم نے بنی آدم کو اکرم بنایا. یہ مطلب ہے جتنے بندے اولاد آدم نے وہ مہربانی کر کے اپنے آپ کو سمجھن کہ اسی با عزت ہاں. اولاد آدم ہی بیٹھی ہے نا اتنے میں، مہربانی میں سمجھ جنہ چ پڑھنا پڑ. لو میرے عزیزو، اگر کوئی اہل سنت ہے تو حضرت آدم دی اولاد ہے. اگر کوئی اہل حدیث ہے تو حضرت آدم دی اولاد. اگر کوئی اہل سنت ہے تو حضرت آدم دی اولاد ہے. تو شیعہ بھی مسکین حضرت آدم دی اولاد. اللہ فرماتا ہے ہم نے بنی آدم کو اکرم کیا، ہم نے بنی آدم کو با عزت بنایا. یہ مطلب ہے کم سے کم بندے سب تو پہلی گل سمجھن کہ اسی الحمدللہ آدم دے بیٹے ہاں تے صاحب عزت. تھوڑی جی داد ودی ایک بار پھر عرض کریں، قرآن دے مطابق اسی صاحب عزت ہاں. اگو ساڑی اپنی مرضی ہے نا. قرآن دی نظر اللہ دے شکریہ قبلہ اللہ دے فرمان دی نظر اسی صاحب عزت ہاں. بندے میرے منہ لبندے نے کہ اسی صاحب عزت. اور یارا قرآن پہ آندہ ہے کہ اللہ فرما رہا قرآن وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، ہم نے بنی آدم کو عزت دی، ہم نے بنی آدم کو عزت دی. آگے چلو ساری آیت پڑھ لینے ہیں. وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ، ہم نے اس انسان کے لیے خشکیوں میں بھی سواریاں رکھیں، سمندروں میں بھی سواریاں رکھیں. اے دی عزت ہے کہ اگر خشکی تے آوے تو پھر یہ واسطے سواریاں موجود ہیں. اگر دریاواں بھی چلا جائے تو پھر یہ واسطے سواریاں موجود ہیں. تے اللہ فرماندہ وہ سواریاں بھی میں اسے واسطے بنائیاں نے کہ میرا بندہ صاحب عزت ہے، میرا بندہ صاحب عزت ہے. وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ، پھر ہم نے اس کو جو رزق دیا وہ بڑا طیب دیا، وہ بڑا طاہر دیا، وہ بڑا پاکیزہ رزق دیا. یہ بھی یہ عزت دی نشانی ہے. انہوں سواری دیتی ہے تے عزت واسطے، انہوں رزق طیب دیتا ہے تے عزت واسطے. خالق کائنات پھر ارشاد فرماتے ہیں وَفَضَّلْنَاهُمْ عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا، جتنی میں نے مخلوقات پیدا کی ہیں نا میں نے سب سے افضل انسان کو بنایا. میرا خیال ہے کہ میری گل دا اعتبار ہون ہویا پورے مجمع نو. وہ بھی آیت سن کے ایک میں پتہ لگ گئے میرا اتنے پہلا محرم ہے تو ایک میں پتہ لگ گیا کہ تسی اے دا میں لطف آیا، تہاڈا لطف آیا. میرا تو پتہ نہیں تمہیں آوے کہ نہ، مینوں تہاڈا لطف آیا ہے کہ مینوں پورا یقین ہو گیا ہے کہ اے مجمع قرآن تو باہر گل کریے تو نہیں سننا چل. ہاں اے مینوں یقین ہو گیا ہے کہ جنیاں گلاں قرآن تو باہر کیتیاں جان گیاں اے مجمع نہیں سن گیا، کیونکہ گل میں وہی کیتی سی لیکن اور رسپانس نہیں ملیا. جڑے ویلے میں آیت پڑھی ہے پھر سارا مجمع کھل گیا. الحمدللہ ہن میرا لطف ہے، ہن مینوں لطف ہے کہ ذوق قرآن رکھنے والے بندے موجود نے. یہ مطلب ہے اللہ فرماتا ہے ہم نے بنی آدم کو صاحب عزت پیدا کیا. یہ مطلب ہے بھی بہت اچھی گل ہے جے قرآن تے اعتماد ہے، قرآن لا ریب ہے، یہ تے یقین ہے تو پھر مہربانی کر کے اندروں ممی من جانا تو تسی بھی من جاندے پہ اللہ سانو صاحب عزت بنائے. اللہ سانو جدو میں گل کرنا تو بندے مٹھے ہو جائے.
اللہ سانو صاحب عزت بنایا پریا او دا جانیے پرانے بندے بولو جس دا توڑ چڑھے اگر سر تے کڑا بھر کے رکھ بھی لیا جائے تو وہ مقصد ہے کہ گھر پہنچے راج رڑ جائے تو فائدہ کوئی نہیں نا راج رڑ جائے تو پریا نہ پریا برابر ہے نا پریا نہ پریا برابر ہے پریا او دا جانیے جس دا توڑ چڑھے اللہ تے سانو با عزت بنایا ہے پھر سواد ہے کہ اسی با عزت ہی مریے مولا بھائی تو جزائے خیر عطا فرمائے یہ لطف ہے کہ سانو اللہ نے با عزت بنایا ہے کہ اسی اس عزت نو سانب کے قبر تک کھڑیے اے جے اصلی ساڈا کام اے جے اصلی ساڈی انسانیت اے جے اصل ساڈا کام کہ اسی با عزت پیدا ہوئے ہیں اور اللہ فرماتا ہے ہم نے ان کے لیے فی البری والبحری لطف آئے گا خشکی میں آئے تو سواریاں موجود ہیں سمندروں میں جائیں تو بحری جہاز موجود ہیں کشتیاں موجود ہیں سواری کے لیے اور گھوڑے موجود ہیں سواری کے لیے اللہ فرماتا ہے اسی لیے تو ہم نے کہا ہے کہ یہ بندہ بڑا صاحب عزت ہے اچھا جدی سواری کشتی تے گھوڑا ہوئے او بڑا با عزت ہے تے جدی سواری محمد مصطفیٰ مولا کائنات تانوں جزائے خیر عطا فرمائے پتہ نہیں ہو کیسے صاحب عزت ہیں انہاں دی عزت دا شمار کیسے کیتا جائے الحمدللہ الحمدللہ یہ مطلب ہے پہ الحمدللہ اذہان تک گل پہنچ گئی اسی بہت بڑے صاحب عزت ہم دوسری عزت دی وجہ اللہ تسی خالق فرماتا وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ ہم نے دوسرا کام یہ کیا کہ اس کو جو رزق دیا نا وہ طیب دیا رزق دیا وہ طاہر دیا جو رزق ہم کھاتے ہیں وہ طیب بھی ہونا چاہیے اور طاہر بھی ہونا چاہیے آؤ جڑے بچے بچارے بیٹھے نے انہوں جو کسے رزق لیا کے دینا ہے انہیں کھا چھڑنا ہے اوہ اللہ دے بندے ہو بڑے بندے دی ذمہ داری ہے نا کہ انہوں پاکیزہ رزق دیو ہے چپ کر گیا جدو اپنی باری ہوندی ہے چپ کر گیا بہ جو سبحان کوئی جان والا بندہ بھی نعرہ لال ہو جانتا یار اے جڑے بچے نے انہوں نے تسی بڑا گوشت کھواؤ گے تے کھا لیں گے چھوٹا گوشت کھواؤ گے تے کھا لیں گے رزق تے اللہ نے طیب دیتا ہے نا سانو اسی با عزت ہاں سواری دی وجہ تو پھر با عزت ہاں قبلہ رزق دی وجہ تو یہ دا مطلب ہے یہ بچے بھی با عزت ہوں گے جن رزق طیب کھوایا جائے با عزت ہون دی نشانی ہے بندہ رزق طیب کھائے پاک رزق کھائے پاک رزق اے ساڑھے بچے خرگوش دا گوشت نہیں کھاندے اس واسطے کہ اسی نہیں کھاندے اسی نہیں کھاندے چونکہ اس واسطے شیعہ دے بچے بھی نہیں کھاندے اسا جو لیا کے دینا ہے وہی کھانا ہے نا انہاں بچیاں نو تسی خرگوش کھوا چھڑو گے اے انہوں طیب سمجھن گے انہاں نو بڑا گوشت کھوا چھڑو گے انہوں بھی طیب سمجھن گے انہاں مسکیناں نو آلو گوشت کھوا چھڑو انہاں طیب سمجھنا ہے انہاں نو پتہ ہے نا جڑا میرا سربراہ ہے وہ سیاںا بندہ ہے ضرور میرے تے وسدی نہیں مینوں خوراک طیب دے گا خوراک طیب دے گا جے بندہ حرام کھوا چھڑے یہ دا قصور کی ہے یہ تے بچہ ہے یہ دا مطلب ہے عزت دار انہیں تاں بننا ہے اگر انہیں خوراک طیب کھانی ہے محمد تو وڈا با عزت کوئی نہیں مولوی قرآن تے ہاتھ رکھ انہوں پورے کون کھواندہ رہے اے مولا کائنات انہوں جزائے خیر دے دے پوری کائنات طیب کھائے نہ کھائے ماننا پڑے گا کہ رسول بھی خوراک طیب کھاتے تھے علی بھی خوراک طیب کھاتے تھے جو علی کو خوراک دیتا تھا اسے محمد کہتے ہیں جو محمد کو غذا دیتا تھا اسے ابو طالب کہتے ہیں جی خیر ہو رانا صاحب مولا اس مجمع میں ہمیشہ آباد رکھے ارشاد رکھے اللہ بانیان مجلسی توفیقات خیر چا اضافہ فرمائے اتنا لطف ہے یہ مطلب ہے اسی با عزت ہوں صاحب عزت ہوں انہوں عزت نو برقرار رکھنا سی اگوں ساڑھے گاڑے کی مصیبت پہ گئی وہ بھی دسنی پہنی ساڑھے نال ڈاکہ ہو گیا ساڑھے نال فراڈ ہو گیا ساڑھے نال چوری ہو گئی ہے اسی بڑے بڑے با عزت سن
साडे मगर एक बड़ा चिंबड़ गई जिहड़ी साडी इज्जत दी दुश्मन। साडे मगर एक बड़ा चिंबड़ गई है जिहड़ी साडी इज्जत दी दुश्मन। जिथे असी इज्जत वाला काम करन लगने आ वो बड़ा सानू पै जांदा। किदी औलाद असी सर है? खैर वो तुम हजरत आदम अलैहिस्सलाम दी। कुरान तो मेरे हाथ में सब तो पहला जिन्हों फरिश्तियां को सजदा करा के अल्लाह पाक ने बा इज्जत बनाया ना वो साडा अब्बा है। की गल हुई? घबरा गए हो? भाई हजरत आदम दी औलाद जो है या बनी आदम है आदम के बेटो ते जे असी ओदे बेटे हैं तो वो की लगा है? अब्बा बात खत्म होगी। पंजाबी जो है इसका मतलब है साडे अब्बा जान हजरत आदम अलैहिस्सलाम ने अल्लाह ने इतने साहिब इज्जत बनाए कि मलाइका नु आख्या सजदा करो। कीता ने कि नहीं कीता ने? किनू? साडे अब्बे नु। की गल हुई? या बनी आदम बोलो, आदम के बेटो बोलो। साडे अब्बा जी नु फरिश्तियां सजदा कीता है। बड़े नालायक असी जे थां थां बेइज्जत हुंदे फिरिए। कमाल है भाई, खालिक ने साडे अब्बा जान नु इतना बाइज्जत बनाया कि उन्होंने मलाइका ने सजदा किया। जेड़े वेले हजरात जरूरी ऐलान सुनो, साडे अब्बा जान इस दुनिया ते पहले इंसान ने, चलो नहीं करो, पहले इंसान सन ज़ाहरन हजरत आदम अलैहिस्सलाम। साडे अब्बा जान है बनी आदम, साडे अब्बा जान पहले इंसान सन। और याद रखना जेड़ा साडे अब्बे दी इज्जत तो सड़े ना ओनू शैतान आंदे। क्या बात है? हजरत आदम पहले इंसान ने ते जेड़ा हाँ ते जेड़ा सड़ गया वो शैतान है। फिर इसका मतलब है कुरान के सामने कह सकना जेड़ा किसी इंसान की इज्जत तो सड़ जाए वो ही शैतान है। सुभान अल्लाह। मौला भाई तुहानू जज़ाए खैर दे। लो जनाब वो बड़ा है जी साडे मगर लगी। तुसा इन्नी तवज्जो की है तो आयत पढ़न ते दिल पे कर। खाल के कायनात फरमाते ने काला और आए तक हाज़ल लज़ी करमता अलैया। शैतान ने हसद ते सड़ के आख्या इनू तू इज्जत दे दी है, इनू तू इज्जत दे दी है। अल्लाह फरमाया ते आंदा की है? हो सके मैं नहीं सजदा करना, इनू तू बाइज्जत बनाया। फिर कहने लगा ला इन अखरतनी इला यौमिल कियामती, अगर तू मुझे कियामत तक मोहलत दे ला आहता निकन्ना ज़ुर्रियतहु इल्ला कलीला। तो कहने लगा कि मैं थोड़े छड़ रहन देंगा, बाकी सारे ते सारे मैं गुमराह कर देंगा, हलाकत च पा देंगा। किन्नू? ज़ुर्रियतहु, इसकी ज़ुर्रियत को, इसकी औलाद को मैं हलाकत में डाल दूंगा। एक बारी मोहलत दे के वेख, एक बारी मोहलत दे के वेख, एदी औलाद नू मैं गुमराह कर देंगा, जहन्नम में सुट देंगा, अक्सर नू लै दे जाऊंगा। एक बारी मैनू मोहलत दे। अल्लाह फरमाता मोहलत ते मैं तेनू देना देंदा क्यों नहीं? अगर मैं मोहलत ना दिया तो मैं अली भी नहीं अजीम भी नहीं। अली उल अजीम होता ही वो है जो ताकत रख के मोहलत दे दे। अल्लाह फरमाता मोहलत ते तेनू मैं जरूर देना। करेगा की? कहने लगा एदी औलाद नू गुमराह करांगा। लो जी मैं अक्सर पंजाबी चाहना हूं, हजरत आदम दी अजे मंगनी नहीं सी हुई। मंगनी किनू? निकाह तो पहला मनसूब हो जाए कोई कि एदा एदे नाल निकाह होना। हजरत हवा का वजूद कोई नहीं तो कलम कले आदम ने। मैं हैरान हाँ आ जेड़े बंदे आते ने नबियां नू इल्मे गैब नहीं, इनू किथों पता लग गया सी इहदी शादी भी हो जानी है? नहीं गौर नहीं फरमाया। ਇਹਦਾ ਨਿਕਾਹ भी हो जाना है, इन्हें साहिबे औलाद भी हो जाना है, ਇਹਦੇ बच्चे भी हो जाने ने। अगो हजरत आदम नू नहीं आंदा मैं तेनू गुमराह करना, आंदा है ज़ुर्रियतहु, इसकी ज़ुर्रियत को, इसकी औलाद को मैं गुमराह करूंगा, खराब करूंगा, हलाकत में डालूंगा। ओए तेरा कख ना रहा, असी तो जे जम्मे भी नहीं तो साडे वैर पै गए। तुसां तवज्जो नहीं फरमा यार, असी अजे पैदा भी नहीं होए मस्कीन, उदों दा साडा वैरी जे। उदों जदों असी है नहीं सा उदों ही साडा एडा दुश्मन है, ते गली च सीधे मिल पईए, सोचो किड्डी दुश्मनी करेगा। साडा वजूद ही कोई नहीं सी जदों दा साडा दुश्मन है। मैं कुरान पढ़ रहा,
کون؟ شیطان۔ حضرات یہ پرانا دشمن جے ساڈا، یہ دھیان رکھنا جی۔ تکلیف آدم علیہ السلام دیے، تکلیف علیہ السلام دیے۔ صدقے جاواں بھائی، میں پہنا تکلیف ایک علیہ السلام دیے تے آندہ کیا پیا میں تیری اولاد نو گمراہ کر دیاں گا، باپ کے عدلے بدلے، باپ کے بدلے اولاد سے لینا، شیطانیت بھی یہی ہے، یزیدیت بھی یہی۔ مولا بھائی تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ بدلے پیو دینے لیندہ اولاد کو، جنہیں مکان بنایا ہوئے انہوں پتہ ہوں مکان نو بندہ صفائی سفودی کرائے، پینٹ شینٹ کرائے، ادھروں ایک منڈا اٹھتا ہے، وہ کوڑا لیندہ ہے، وہ جیوں شروع ہوتا ہے، اخیر تکر کوڑا مک جاندہ تو پھر دی جان چھوڑ دی۔ سارے بندیاں کوئی تکلیف نہیں، جنہیں بنائے ہیں نا وہ آندہ ہے کدھا، اور کدھا ہے وہ توں، اے نہیں آندہ پہ توں کون ہے، اے کدھا ہے وہ توں، کدھا ہے توں۔ یہ دا مطلب ہے وہ انہوں پوچھتا ہے پہ تینوں ہے کدھا، جس اینج دا جام چھڑے ہے، اینج دا جام چھڑے ہے، جیڑا تیری دیوار تے لکیر مارے انہوں پوچھنا تو ہے کدھا، جیڑا اسلام تے کاٹے مارے ایک واری تو پوچھنا۔ صدقہ جاواں مولا تو انہوں جزا دے دے، ایک واری تو پوچھ تو ہے کدھا۔ عزیزان گرامی قدر، لکیر بائی دیئے تو تکلیف کنوں دیئے جنہیں مکان بنایا ہوئے۔ لو جی یقین کرو نہ کرو مرضی ہوں تو اڈی اپنی ہے، جدوں اسی بے عزت ہونے ہیں نا، جنہوں سب تو پہلا تکلیف ہوں دی ہے نا، انہوں اللہ تعالیٰ آن دے۔ چل نہیں تو سا سواد ہی نہیں لیا گا، میں پہ آنا جنہیں بنایا ہوئے با عزت، جنہیں کوٹھی بنائی ہوئے انہوں کالک مڑی جائے تے کوئی خراب کرے تے تکلیف ہوں دی ہے۔ سب تو پہلا جدو بندہ بے عزت ہوں دا نا، خدا دی میں نو قسم ہے ادو خالق نو تکلیف ہوں دی، تکلیف ہوں دی ہے۔ تو اللہ فرماندہ ہے اللہ نو تکلیف دے وے ادھے تے لعنت ہے۔ اللہ نو تکلیف دین دینے وہ بندے کدوں بزت ہوں دینے بندے تے سب تو پہلا اللہ آندہ میں تے تنو صاحب عزت بنایا سی، تے میں کہ اللہ پاک ایک مہربانی کرو ماڑے سی بندے ہیں تو اڑنا گل کرن جو گت نہیں، تے اے فرماؤ پی اس کنجر نو مولت ہی کیوں دیتی سی؟ او جو مولت منگی کہ میں دی ضروریت نو گمراہ کرانگا تے مولت کیوں دیتی؟ فرمایا مولت صرف اس بات دیتی ہے میرا حوصلہ ہی ایڈا وڈا ہے کہ میں علی بھی یہاں تے عظیم بھی یہاں۔ علی کہتے ہی اسے ہیں جو طاقت رکھ کے مولت دے دے، ہائے ہائے علی کہتے ہی اسے ہیں جو طاقت رکھ کے مولت دے دے۔ میں کیا جی انہوں مولت دے چھڑیا، او سانو تھان تھان وڑدا پھردا ہے، ہڑکا کتا جی میں چھڑیا ہوتا ہے تو انہوں مولت دے دیتی ہے۔ اللہ فرماندا ہے تیری اپنی مرضی ہے نا، میں نہ سمجھے تے تیری مرضی، میں تینوں با عزت بنایا تے بنی آدم تو انہوں عزت دیتی ہے، جے انہوں کھلا چھڑیا ہے تے جڑے میں ہادی بنائے نے وہ کدے واسطے بنائے؟ صدقے جاواں انہوں کھلا چھڑنا میرے علی ہون دی دلیل ہے، ہادی بنانا میرے عدل دی دلیل۔ میں ہادی بنائے نے، جتھے جتھے کتا کسے نو پین لگے گا میرا ہادی دسے گا ادھر نہ جائیں، کھلا ہی۔ بڑا موسن ہے وہ جڑا آکھے پائی جی اور گلی چ کتا کھلا جائے پیچھے آ جاؤ، بڑی گل نہیں، بڑی گل نہیں۔ پھر بندہ تھکے نہ جائے تو اس سے بڑھنا ہے نا، بڑھنا ہے نا۔ خدا دی قسم میں سے کھلا چھڑ کے نا یہ شیطان جیسے کتے نو اللہ نے 14 بنائے جڑے بندے نو ڈک دے نے، ادھر بھی نہ جائیں، ادھر بھی نہ جائیں۔ ہوئے ہوئے کیا بات ہے جی، بہت شکریہ قبلہ۔ میں نو دوروں صورتاں اچھی طرح نظر نہیں آ رہی ہیں لیکن الحمدللہ دادڑا ہاتھ تے تے پیندا نا، ہاں پڑھن والے نو کھ نہ نہ دسے تے دادڑا۔ سبحان اللہ، مولا تو انہوں جزا دے وے۔ اللہ نے ہادی بنائے، میں کہ اللہ کی کریے تیری شیطانی تو بچ کے سی با عزت رہ سکنے ہیں۔ خالق نے فرمایا پھر اطاعت ہی کرنی ہے، اطاعت کرنی ہے۔ کدی؟ ہاں میری اور کدی؟ میں کیوں طریقہ کی ہے تیری اطاعت کرن دا؟ کیوں؟ اطاعت ہوندی ہے اقوال دی، گل تو کسے نہ کردا نہیں، جلدی پہ کرنا۔ اتباع ہوندا ہے افعال دا، تیرا فعل کسے تے سامنے آوندا نہیں۔ محبت ہوندی ہے یا کسے وجود نو یا کسے تصور نو، وجود ہے تو آوندا نہیں، تصور ہے تو سماندا نہیں۔
تیری اطاعت کیویں کرنی ہے، تیرا اتباع کیویں کرنا ہے، تیرے نال محبت کیویں کرنی ہے، وہ سانو دس دیو، اگوں ساڈا کام ہے۔ وہ ہن موضوع رکھن لگا، میں تواڈے سامنے تمہید وچ 24 منٹ پڑھے، ہن میں اج موضوع رکھن لگا اپنا۔ تانوں پتہ دیہڑیاں زیادہ لگدیاں نے نیاں چ، جڑے ویلے اتاں آ جاندا نا جی پھر آندے نے گئیاں ہن کندھاں کے۔ اج نے بنیاداں 10 دن دی گفتگو دی عمارت دیاں بنیاداں پہ رکھن۔ اے بنیاد تساں سمجھ لئی، شکریہ قبلہ۔ بنیاد وچ سریا کیوں رکھی تے؟ وہ آخری منزل ذہن چ ہوندی ہے، اور یارا آخری بنیرا ذہن چ ہوندا، او دے مطابق سریا رکھی تے پینیاں منزلاں بننیاں۔ اج سریا رکھن لگا، سیمنٹ رکھن لگا، بنیاد دی اٹ رکھن لگا۔ پہلے دن 10 دن یہ تے گفتگو ہوئے گی۔ میں کہا اللہ بندے ہن تیار نے، مجمع میرا الحمدللہ جاگ رہا ہے، انہوں نے سنانا چاہنا، مینوں بھی مہربانی کر میرے تے کہ میں وہ گل کر سکاں تیرے قرآن وچوں۔ وہ کی طریقہ ہے تیری اطاعت دا، اس شیطان تو بچ کے باعزت رہ جائیے۔ کی طریقہ ہے تیرے اتباع دا، شیطان تو بچ کے باعزت رہ جائیے۔ قرآن دی قسم خالق کائنات نے فرمایا اطاعت بھی کرنی جے، اتباع بھی کرنا جے، محبت بھی میری کرنی جے۔ لو کی یاد کرو گے، خالق کائنات نے فرمایا من یوتی الرسول فقد اطاع اللہ، محمد کی اطاعت ہی اللہ کی اطاعت۔ اللہ اللہ آباد و شاد رہو، اور میرے رسول کی اطاعت ہی اللہ کی اطاعت ہے۔ اور پھر خالق کائنات نے فرمایا میرے حبیب بندوں سے بتا دے ومن تولی، جو کوئی پھر جائے رسول کی اطاعت سے، جو کوئی نبی کی اطاعت سے پھر جائے، فما ارسلناک علیہم حفیظا، ہم نے تجھے اس پہ نگہبان بنا کے نہیں بھیجا، حفیظ بنا کے نہیں بھیجا، رکھوالا بنا کے نہیں بھیجا کہ تو انہوں بچا کے چھڑنا ہے، جڑا اطاعت کر جائے گا پار آ جائے گا۔ اطاعت کی کرنی ہے رسول ثقلین دی، اے میرا موضوع ہے جی۔ اور آج موضوع نو میں واضح کر رہا ہوں، انہوں اچھے طریقے بچے ذہن چ بٹھا لین۔ میرا موضوع ہے اطاعت رسول ہی دین الہی ہے۔ اے 20 بندے نو پسند آیا موضوع، باقی نہیں ہے۔ میں کی پڑھے؟ اطاعت رسول ہی دین الہی ہے۔ اطاعت رسول ہی تے توجہ کرو، ہی اطاعت رسول ہی دین الہی ہے۔ جڑے بندے آندے نے تسا علی نو مولا کتھوں من لیا، مجھے قرآن کی عظمت کی قسم علی کو مولا بھی اطاعت رسول میں مانا ہے۔ ہاں صدقے جانا، سبحان اللہ۔ نوجوان میرا مطلب سی یہ گل میں ضرور کرنی سی، کیونکہ نوجوان نو سمجھ آ گئی ہے علی ولی اللہ نو پڑھنے والے نو کہ میں علی ولی اللہ پڑھنا یہ بھی اطاعت رسول دے مطابق۔ ہن ہی تے توجہ رکھو، ہی کیا میں ہی پڑھتا رہوں گا؟ ہی ہے نا لا کسی بچے نو عقیدت نہیں لایا، کہندا میں ہی رہ گیا تواڈے کول، جدوں مانگا مینوں، جدوں ہی تے توجہ رکھنا۔ اطاعت رسول ہی دین الہی ہے۔ اگر کھول دیں گل نو تو پھر قرآن دی آیت پڑھنا۔ میں کہ اللہ کی یہ سارا دین؟ فرمایا وما آتاکم الرسول فخذوہ، جو رسول دے وہ لے لو، وما نہاکم عنہ فانتہوا، اور جس بات سے نبی منع کریں باز آ جاؤ، یہی سارا دین ہے۔ ہونے کا مطلب ہے موضوع واضح ہو گیا۔ اطاعت رسول ہی، میں کل پھر سننا جا کے کی سمجھ دیکھو، کل پھر توڑے متھے نہیں لگنا۔ اطاعت رسول ہی دین الہی ہے۔ شکریہ۔ ہوں جناب آج دی تقریر شروع کرنے، گھنٹے جی مکاں گا، فکر نہیں کرنا۔ 2 جملے نے میرے کو پڑھا لکھے بندے بیٹھے، 2 جملے۔ پہلا جملہ اطاعت محبت سے ہوتی ہے، جتنی کسی سے محبت ہوگی اتنی اطاعت ہو، جتنی محبت ہوگی اتنی اطاعت ہوگی۔ ابے دی بھی اطاعت او کردا ہے جنہوں ابے نال محبت ہو۔ کئی بیچارے ابے منڈے نو کام آندے نے تو ایسا ویندا ہے، ایسا ویندا ہے، او ابا بیچارہ پھر اس بچے دی اماں نو آندا آکھیں سو۔ توجہ ہے؟ اے میری ماواں بھیناں بھی مجلس بیٹھیاں نے، تہاڈا بھی مجلس حصہ ہے، تسی بھی میری بھیناں سن لو، ماواں
بیٹیاں سیدزادیاں نہ میری گل نہیں وڈے لوگ نے مرشدزادیاں دا نہیں میں نہیں گل کر رہا مرشدزادیاں کو تساں دین لینا نا جڑیاں امت دیاں بھੈਣਾਂ میریاں یا بیٹیاں یا ماواں بیٹیاں مہربانی فرماؤ جدوں ابے دے آکھے نہیں نہ لگدا تے پھر وہ آندا چل آکھیں سزرا اینوں آکھیں وہ پھر بیچاری آندی ہے وہ اندر وہ کانفیڈنس پیدا ہو جاتا ہے کہ یہ مطلب ہے اینوں بھی پتہ ہے بھی یہ آکھے لگتا اینوں بھی پتہ ہے بھی یہ آکھے لگتا ہے وہ پھر کی آندی پورا کی آندا ہی پیو پھر آندا اتھے جا چل لگا جا ایک واری یہ عادت ہو گئی اللہ دی یہ بندیے تو ہوڑی ہوڑی نہ ثابت کر دینا کہ ابا تیرا ککھ نہیں ابا تیرا ککھ بھی نہیں ابا تیرا ککھ بھی نہیں قرآن تے میرا ہاتھی اے جنہوں تو پہ دسنی ہے نا ککھ بھی نہیں اے تیرا بھی ولی ہے تیرے منڈے دا بھی ولی ہائے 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 ولی دی بزدی کر کے تو بیچاری کڈی کو باعزت ہو جائے گی مہربانی فرما انج نہ کر اینو ولی دا تابع کر اینو ولی دا تابع کر کدی ماما نو پتہ لگ جانا ولی کنو اندر منڈے سارے ٹھیک ہو جا ہاں صدقہ جاواں آباد و شاد رہو جانا میرے عزیز دوستو یہ اطاعت ہوندی ہے محبت دی وجہ تو جنی محبت خیر و خیر میں اونی اطاعت یعنی محبت ود دی جائے گی اطاعت ود دی جائے گی محبت گھٹ دی جائے گی اطاعت گھٹ دی جائے گی اگلا جملہ جی قبلہ جان صاحب ایسا جملہ ہے وہ دے وچ ساریاں میری تقریراں نے 10 لفظ بڑا اچھا میں پڑھیا اخبار چوں کسے مفکر نے لکھے میں تے بڑی گل سمجھنا میں نے موضوع دے دیتا انہیں ایک جملے نے ایک جملے جو میں موضوع رکھا جے میں نے 3 کو دن ہوئے میں موضوع رکھا ہے اخبار آیا میرے کو ایکسپریس وہ اسلامی صفحہ ہوندہ نا وہ تے تحریر دی کسے عالم دی پتہ نہیں کون سی ہاں وہ دے وچوں میں ایک جملہ لیا وہ سکیا محبت اطاعت محبت سے ہوتی ہے اطاعت محبت سے اگلی گل ذرا باریک ہے ویسے الحمدللہ بندیاں دی توجہ بہت ہے اگے وہ لکھ دینے اطاعت محبت سے ہوتی ہے اور محبت کی وجوہات کمال سے جڑی ہوئی ہوتی پھر سنو آرام نہ تھوڑا جانا دقیق ہے محبت کی وجوہات کمال سے جڑی ہوتی کمال سے جڑی ہوتی یہ مطلب ہے محبت کی وجوہات ہوتی ہیں محبت جدو ہوندی ہے کسی وجہ تو ہوندی ایویں ہو جاندی تو ہم تو نہیں کدی ہوئی اور یار محبت ہی تو ہوندی ہے کوئی وجہ وچ ہوندی وہ جڑیاں وجوہات نے نا محبت دیاں وہ آندہ ہے کمال سے جڑی ہوئی ہوتی محبت ہوتی وہاں ہے جہاں کوئی وجہ ہو وجہ ہمیشہ کمال ہوتا ہے زوال سے محبت نہیں ہو صدقے جی صدقے بہت اچھا سمات فرمائے زوال سے محبت نہیں ہوتی مثال میں دینا اگر کسی بندے نو دولت دی وجہ تو کسی نال محبت ہے وجہ تو ہے نا وجہ ہے نا وہ دی وجہ دا کمال کی ہے اے صدقے جاواں دولت ہن لطف آ گیا دولت اے جدوں تک دولت مند کو دولت رہ گی کمال رہے گا اے محب و محبت کرے گا او دے کو محبت او دے کو دولت زوال تے آ جائے اے محب رہ نہیں سکتا کیونکہ وجہ تے زوال آ گیا کیا بات ہے جڑی وجہ سی محبت دی او تے زوال آ گیا چلو انج کرو اقتدار نال کسے بندے نوں محبت ہے بندہ ایم این اے میں اگلی باری ہار جائے محبت کیوں کٹ دی صرف اس واسطے وجہ تے زوال آ گیا ٹیچر نال بچے نوں محبت ہے کہ میرے تو زیادہ علم رکھدا ہے ٹیچر نوں سوال بھول جائے اور بچہ محبت چھڑ دیندا ہے کیونکہ وجہ نوں زوال آ گیا حسن نال محبت ہوئے 6 مہینے بخار چڑھے کرونا ہو جائے بندے دا ساہ اوکھا ہو جائے پھر بھی ہو جا کے محبت کردا یا منہ تے تیزاب سٹ دے اللہ نہ کرے سارا چہرہ جل جائے کردا محبت نہیں کیونکہ وجہ تے زوال آ گیا جب وجہ پہ زوال آتا ہے تو محبت ختم ہو جاتی ہے اللہ جس کی اطاعت کا حکم دے رہا ہے یہ ممکن ہی نہیں کہ اس کی وجہ پر زوال آ جائے
راضی ہیں جی، سارے مجمع تے راضی ہیں۔ جس وجہ سے ہمیں رسول سے محبت ہے ان وجوہات کو زوال آ ہی نہیں سکتا۔ میں لاہور سمجھ کے پڑھتا جی، اگو اللہ نے جو منظور جی مہربانی۔ جتنی وجوہات ہیں پیغمبر سے محبت کی وہ اس کمال پر ہیں کہ ان کو زوال آ ہی نہیں سکتا۔ مثلا اے قرآن، حضرت عیسیٰ نے کہا میرے بعد ایک نبی آ رہا ہے جس کا نام احمد ہوگا، اسمہ کیا بات ہے، احمد ہوگا۔ اے قرآن آ کے نیڑے فوٹو بنا لو۔ شاہ عبد القادر محدث دل بھی لکھ دینے کہ فرشتوں میں حضور کا نام احمد تھا، جب دنیا میں آئے تو محمد رکھا گیا۔ تینو قرآن دا واسطہ ہی جتھے اے لکھے ہی نا کہ عرش والوں نے بھیجا تو فرش والوں نے نام رکھا اور پہلا نام ہی بدل دیا۔ تینو قرآن دا واسطہ ہی انہاں پیو پتران دا نام دس جنہاں احمد بدل کے محمد رکھے۔ کیا بات ہے تواڈے سنو گے؟ کل دو نے، ایک پیو ہے ایک پتر، ایک نبی دا چاچا ہے ایک نبی دا دادا ہے۔ انہاں تو علاوہ کوئی نکلے تو میں مجرم ہاں۔ ایک عبد المطلب نے ایک حضرت ابو طالب نے۔ انہاں ویندیاں سارا آکھیا تو محمد ہے، ویندیاں سارے نے آکھیا اسماء تو کا محمد، تو محمد ہے۔ اللہ نو تو کہنا چاہیے سی کھلو جا جی میں تیرا اعلان احمد دا کرایا جی، میں دا اعلان کروایا جی عیسیٰ روح اللہ کرو کہ احمد ہے، تو ہاں تے بغیر پوچھن تو ہی نام بدل چھڑیا۔ ہونا اے سی کہ اللہ فرماندا کھلو جو اے دا نام میں احمد رکھیا ہے۔ انہاں پیو پتر آکھنا سی تو رب کعبہ ہے، اسی متولی کعبہ، اسی اپنے والا رہن دینے ہاں تے تیرے والا ٹھیک ہے، اپنے والا رہن دینے ہاں تے تیرے والا ٹھیک ہے۔ ایتھے کام ہی الٹ ہو گیا۔ اللہ فرمایا میں اپنے والا رہن دینا تواڈے والا ٹھیک۔ اوئے ہوئے تساں سنیا جی نا، حضرت مصطفیٰ دے والد محترم دی کنیز موجود سی۔ اس حضرت عبد المطلب نے پوچھا یہ نا اگے سنیا کدی نہیں جہاں تسا محمد رکھے؟ اچھا یہ پڑھیا بھی کسے نہیں؟ اچھا سنیا بھی کدھر نہیں؟ اچھا رکھیا بھی کسے نہیں؟ پیغمبر دے چہرے تو کپڑا ہٹا کے حضرت عبد المطلب دی آواز آئی غور نال ویکھاں یہو جہا اگے آیا ہی نہیں تے رکھنا کنے؟ ہائے ہائے جدوں ایسا پہلے آیا ہی نہیں، نہ رکھنا کنے سی، لکھنا کنے سی، سننا تو کتھے سی؟ انہیں ایک سوال کیتا، میں کمال پڑھنا کمال، انہیں سوال کیتا بڑے سردار تو نے یہ نام رکھا کیوں؟ رکھا کیوں؟ حضرت عبد المطلب تیری دور اندیشی آکھاں، تیری بصیرت آکھاں یا تیرے تے وحی آکھاں؟ تیری بصیرت سمجھا، تیری دانشوری سمجھا، تیری دور اندیشی سمجھا یا تیرے تے وحی سمجھا؟ ہن کئیاں بندے دے دل نو ہتھ پے گئے کہ وہی تے نبیاں تے ہوندی ہے۔ اللہ دے بندیا قرآن تے نیڑے ہو، اللہ فرماندا ہے ہم نے شہد کی مکھی پہ وحی کی تھی۔ ہائے ہائے پھر اللہ فرماندا ہے ہم نے موسیٰ پہ وحی کی تھی۔ حضرت موسیٰ دی ماں تے وحی ہو سکتی ہے، وہ نبی سی؟ او ہے نا الہ موسیٰ، ہم نے موسیٰ کی ماں پہ وحی کی، حد مک گئی ہے۔ اے موسیٰ دی اماں تے وحی ہو سکتی ہے، مصطفیٰ دے دادا تے وحی نہیں ہو سکتی۔ کنیز نے پوچھا بڑے سردار آپ نے یہ نام محمد رکھا کیوں ہے؟ دور اندیشی، بصیرت کی آنکھاں، دانشمندی؟ حضرت عبد المطلب فرماتے ہیں اے برکا میں چاہتا ہوں کہ یہ میرا بیٹا ہمیشہ کمال پہ نظر آئے۔ ہائے ہائے محمد اسے کہتے ہیں جس کی تعریف کی جائے اور بس تعریف ہی کی جائے، بس تعریف ہی کی جائے، بس تعریف ہی کی جائے۔ ان میں بدل کے آنکھاں جس کی بد تعریفی کے لیے ابو جہل کو بھی لفظ نہ ملے اسے محمد کہتے۔ بھائی مولا تانوں جزائے خیر دے۔ میں چونکہ نبی دی اطاعت پڑھنا چاہنا، اطاعت شکریہ کے بلا اطاعت تقاضا کر دیے محبت، محبت ہوئے شکریہ نہایت میں بہت شکریہ، محبت ہوئے تے اطاعت ہوندی، محبت ہوئے تے اطاعت۔ یہ مطلب ہے جی نبی دی اطاعت کرنی ہے تے نبی نال محبت کرنی۔ محبت کٹدی کدوں ہے؟ جدوں زوال آوندا، جدوں زوال آوندا۔ تقریر اسی کرنے ہاں سواد پہ آوندا، جدن سواد نہ آیا تو ہاں چپ ہو جا، وہ جڑا تو ہاں چپ ہو جانا نا اگوں وہ محبت ہی کٹ جانی۔ کیوں؟ سواد ہی نہیں رہا۔
جہدے چو سواد مک جائے نا وہ محمد نہیں ہو سکتا. صدقے بھائی صدقے، خدا دی قسم کمی آ ہی نہیں نہ سکتی. میرے پیغمبر نو اللہ نے ہمیشہ کمال تے رکھیا. اول ما خلق اللہ نوری، سب سے اول اللہ نے میرے نور کو خلق کیا. یہ مطلب ہے پہلا نور پڑھنا چاہیے نا. نور، ہاں پہلے نور پڑھنا چاہیے کہ نور اچ مولا کس کمال تے نہیں. میں تواڈے سامنے 10 دن حاضر ہونا ہے، کم از کم 8 دن. 9ویں دن میں عزاداری کے متعلق پڑھنا ہونا، وہ بھی اطاعت ہی پڑھا گا انشاءاللہ. پورے 9 دن اور 10ویں دن میں آج پڑھنا چاہنا کمال بشریت مصطفیٰ. کل پڑھاں گا کمال نسب محمد مصطفیٰ. اگلے دن پڑھاں گا، ہنے 10 دینا، کمال علم مصطفیٰ. پھر میں پڑھاں گا کمال طہارت مصطفیٰ. پھر پڑھاں گا کمال صداقت مصطفیٰ. تے پھر پڑھاں گا کمال عقل مصطفیٰ. تے پھر آخر تے جا کے پڑھاں گا وہ دین مکمل کیسے ہوا جس کے لیے یہ کمال آیا تھا. کمال دین آخر دن پڑھاں گا. تو انہوں آخری مجلس بھی سمجھ چاہ گئی. میں سارا موضوع جناب دے سامنے قبلہ رکھ دیتا. مولا تو انہوں جزائے خیر دے. میں نور پڑھ دا لیکن میرا دل ہے کہ آج بشریت مصطفیٰ پڑھی. کیوں؟ حضرات اہم اعلان سنیے. مصطفیٰ نور تھے، نور خلق کیے گئے، آج بھی نور ہیں. نبی کل بھی نور تھا، نبی آج بھی نور ہے. چلے بندے نو اعتراض ہے میں قرآن پڑھ دینا. اللہ فرماتا ہے ہم نے جو قرآن محمد پہ نازل کیا ہے یہ نور ہے. ہاں ہاں، جڑا بندہ قرآن نو نور من گیا تے نبی نو نور نہیں مندا، انہوں قرآن تے ہاتھ رکھوا کے پوچھو اے جنوں نور من گیا ہے اے زبان کی دی حل دی رہی ہے تے نور نکلتا ہے. نبی کل بھی نور تھے، نبی آج بھی نور ہیں. حضرات اہم اعلان سنیے. نور کو بشر بنایا کیوں گیا؟ 12 ربیع الاول یا 17 ربیع الاول کو نبی پیدا نہیں ہوئے، اللہ نے ایک نور کو بشر بنا کے بھیج دیا. صدقے جاواں حاضر. اور اس گل نو سمجھو یار، میں اطاعت پڑھ رہا میں یوتی الرسول فقد اطاع اللہ. رسول کی اطاعت ہی سمجھ آ رہی؟ اللہ کی اطاعت. اللہ نے اس نور کو بشر کیوں بنایا؟ اہم جملہ سن لو نوجوانوں. اگر اطاعت نوریوں کی درکار ہوتی تو نبی نور ہی رہتے. کنے بندے بولے نے آخر تو بچے دا ہاتھ بلند ہوئے. اگر نوریوں کی اطاعت اللہ کو مطلوب ہوتی تو نبی نور ہی رہتے. چونکہ اس بشر کی عزت بچانے کے لیے اللہ نے اس ضرورت کو محسوس کیا کہ بشر اس کی اطاعت کرے. حضرات نبی اطاعت کروانے کے لیے بشر بنے ہیں، گستاخی سننے کے لیے نہیں. کیا بات ہے، بہت شکریہ. وہ نبی بشر بنے ہیں اطاعت کروانے کے لیے. جڑا بندہ سکول چ بہ کے کرسی تے سویرے سویرے کچی پکی نو بہا کے آندا چوں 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 میں ننھا سا چوزا ہوں، مرغی میری امی ہے میں امی کا بیٹا. مگر مگر نکے نکے بیٹھے ہوندے نے مرغی میں دھیان ادھر، مرغی میری امی ہے میں امی کا بیٹا ہوں، چوں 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 چوں. اے ٹیچر روز انج کردا چوں چوں چوں. تو کسے 70 سال دے بابے نو آپ 3 واری گلی چ آکھے چوں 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 چوں، سارے پنڈ دے منڈے پیچھے لگ جان گے چوں چوں چوں. وہ دی چھیڑ بنا کے گالا کھا کھا کے انہوں تھا مار دیں گے. اے ٹیچر نو کیوں نہیں آندے ویکھ کے چوں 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 چوں؟ کیونکہ پورا علاقہ جانتا ہے یہ بچہ ہے نہیں، ہمارے بچوں کی ہدایت کے لیے بچہ بنا ہوا ہے. ہائے یہ بچہ ہے نہیں، ہمارے بچوں کی تعلیم کے لیے بچہ بنا ہوا ہے.
اور لوگوں محمد بشر ہے نہیں، بشر کی ہدایت کے لیے بشر بنا ہوا۔ شکریہ جی، مولا تعالیٰ جزائے خیر۔ میرا نبی بشر ہے نہیں، صدقے جاؤں، بشر کی ہدایت کے لیے بشر بنے ہوئے ہیں، اور یہ بشر بھی بنے نے۔ نبی ہاتھ لے کے آئے نے تاکہ ساڑھے ہتھاں نو دسن اے کتھے استعمال کرنے نے۔ نبی پیر لے کے آئے نے تاکہ ساڑھے پیراں نو دسن کدھر نو جاؤ گے تے عزت ہوے گی، کدھر جاؤ گے تے بے عزت ہو جاؤ گے۔ نبی اکھاں لے کے آئے نے تاکہ اکھاں والا نو دسے اے کتھے اونچیاں کرنیاں نے، کتھے نیویاں کرنیاں نے۔ کان نبی لے کے آئے نے تاکہ کنا والے نو پتہ لگے کیڑی سننی ہے کیڑی نہیں سننی۔ اے بشریت دا جامع پا کے آئے نے۔ تے میں کیا پھر اللہ یہ اکھاں والا آیا ہے ساڑھے جیسی اکھاں لے کے، فرمایا نہیں۔ ہاتھ لے کے آیا ہے ساڑھے جیسے ہاتھ لے کے، فرمایا نہیں۔ سینہ ساڑھے جیسے، فرمایا نہیں۔ میں کیا مثلاً اللہ فرماندا ہے تو اپنے ہاتھاں نو نا اپنے تک رکھ، آئے ہائے، اپنے ہاتھاں نو اپنے تک رکھ۔ جدی میں گل پہ کرنا نا ید اللہ فوق ایدیہم، اس کے ہاتھ اللہ کے ہاتھ ہیں۔ یہ جو بیعت کر رہے ہیں یہ اصل میں اللہ کی بیعت کر رہے ہیں۔ یہ مطلب ہے نبی کے ہاتھ اللہ کے ہاتھ ہیں، نبی کے ہاتھ اللہ۔ شیر بولو یار، نبی کے ہاتھ ید اللہ فوق ایدیہم۔ جو صحابہ تیری بیعت کر رہے ہیں یہ اصل میں اللہ کی بیعت کر رہے ہیں، ان کے ہاتھوں پہ اللہ کا ہاتھ ہے۔ یہ مطلب ایک باری صرف بولنا میرے نال، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم کے ہاتھ اصل میں اللہ کے ہاتھ ہیں۔ اور جب نبی کے ہاتھ اللہ کے ہاتھ ہیں تے قرآن دا واسطہ ہی دستے صحیح اگدیر چ محمد اٹھایا یا اللہ اٹھایا۔ صدقے جاواں، مولا جی تانوں جزائے خیر عطا شکریہ۔ نبی دے ہاتھ اللہ دے ہاتھ نے، تو میں کہ اللہ پاک زبان میرے نبی دی، فرمایا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ یہ تو نطق ہی نہیں کرتے جب تک میری وحی نہیں ہو جائے۔ یہ بولنے تو سمجھو میں بول رہا ہوں۔ تو میں کیا اکھاں، فرمایا ما زاغ البصر وما طغی، اس کی آنکھ دیکھنے میں غلطی نہیں کرتی۔ ہائے ہائے، نہ حد سے بڑھ جاتی ہے نہ کم ہو جاتی ہے۔ یہ مطلب ہے نبی دیا اکھاں دا ذکر بھی قرآن ہے، نبی دی زبان دا ذکر بھی قرآن ہے، نبی دے ہاتھ دا ذکر بھی قرآن ہے۔ چل انج کر سورہ مبارکہ میں آل حجرات پڑھ دینا۔ خالق کائنات نبی دیا قدمہ دی گل کر رہے ہیں۔ خالق کائنات نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، نبی کے قدم سے آگے قدم نہ رکھنا، نبی کے قدم سے آگے قدم نہ رکھنا، کیونکہ اطاعت گزار آگے نہیں ہوتے۔ یہ سن رہے ہو، اطاعت گزار آگے نہیں ہوتے۔ نبی کے قدم سے آگے قدم نہ رکھنا، کہیں ایسا نہ ہو ان تحبط اعمالکم، تمہارے اعمال ہی ضائع نہ ہو جائیں۔ جس کے قدم سے آگے قدم رکھنے سے نہ نماز بچتی ہے، نہ روزہ بچتا ہے، نہ حج بچتا ہے۔ پتہ نہیں وہ کون سی جنہوں محمد اے آندا سی ایتھے قدم رکھے۔ نبی دے سینے دا ذکر قرآن ہے، علم نشرح لک صدرک، نبی دے دل دا ذکر قرآن ہے، نزل بہ روح الامین علی قلبک، نبی دے چہرے دا ذکر لا آئی قرآن۔ اللہ فرماتا ہے حبیب قد نرا تقلب وجہک فی السماء، ہم دیکھ رہے ہیں آپ کے منہ کا پھرنا بیچ آسمان کے۔ آدھی نماز پڑھ کے تو نے سوچا ہے نا کہ کعبہ پیچھے ہے بیت المقدس آگے ہے، کیوں نہ آج ہی کعبہ قبلہ بن جائے۔ اللہ فرماتے ہیں فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا، تو جدھر منہ موڑے گا نا ہم قبلہ ہی ادھر بنا۔ ہائے ہائے، واہ رے چہرہ رسول،
واہ رے چہرہ رسول نبی دا چہرہ ادھر نہیں نہیں میں وجہ پڑھنا قرآن دے وچوں آیت پڑھنا اللہ فرماتا فولی وجہک شطر المسجد الحرام بس تو پھیر لے اپنے چہرے کو مسجد حرام کی طرف تیرا چہرہ ادھر پھرے گا تو قبلہ ادھر ہے ادھر پھیرو گے قبلہ ادھر ہے ادھر پھیرے گا قبلہ ادھر ہے ادھر پھیرے گا قبلہ ادھر ہے کو سمجھ آئی جے نبی دے چہرے دی نبی دے چہرے دی جدا چہرہ جدر نو مڑے ادھر ہی قبلہ مڑدا ہے نا انہیں آکھیا سی علی تیرا چہرہ ویکھنا عبادت صدقے جاواں مولا تانوں جزا دے آخری جملہ سنو تو میں نے اجازت دے دیو صدقے میں نبی دا جسم پڑھے نور نہیں شکریہ کرنا نور نہیں نور نے لیکن میں نور دا جسم پڑھے بشریت پڑھی ہے نا ہون سننا آخری جملہ یہ دا مطلب ہے نبی دے جسم میں چیڑے ہاتھ نے کمال موضوع کنوں یاد ہے محبت کمال نہ لوں دی اطاعت واسطے محبت ہوئے نبی دے ہاتھ کمال جسم دا حصہ اکھ ہے تے اکھ کمال جسم دا حصہ چہرہ تے چہرہ کمال سینہ تے سینہ پیر نے تے پیر کمال دل تے دل حضرات احملان سنیے جس کے پورے جسم کو اللہ نے کمال پہ رکھا ہم اس محمد کے بعد ہادی اسے مانتے ہیں جسے یہ کہے جسموں کا جسمی روحوں کا روحی دموں کا دمی تیرا خون میرا خون ہے تیری روح میری روح ہے تیرا جسم میرا جسم ہے میں تو ہوں تو میں ہے میں نبی دے حصے پڑھے مہربانی کے بلا میں نبی دے حصے پڑھے اے ہاتھ میرا حصہ ہے کہ نہیں یار ہاتھ بسم اللہ بسم اللہ کیا کھائیں حضرات احملان سنیے کچھ بندوں کو علی خدا لگتا ہے خدا ہے نہیں مولا تانوں جزائے خیر دے ہونی میں مکا جا کر میرے گال نہ کر لگتا ہے صدقے میں نے پڑھا نبی کا جسم علی کا جسم ہے پھر دوسرا اعلان سنیے جن کے جسم ہوتے ہیں وہ اللہ نہیں ہوتے مولا تانوں جزائے خیر دے ہاں اے میرا ہاتھ ہے میرے جسم دا حصہ ہے انہوں کوئی بندہ آری پھیرے آری تو منو آکے تو سو میرے پیر تے تسی ٹریکٹر دا پہیہ چاڑ دے تو منو آکو کھلوتا رہو ٹھیک ٹھیک خبردار جب جز کو تکلیف ہوتی ہے تو جسم محسوس کرتا ہے پتہ نہیں پیغمبر دی ادھر کی حالت ہوئی ہوئے گی جدھر شبیر نو کسے چپیڑ ماری ہے جز تکلیف ہے جو ہوئے کل تکلیف ہے جڑیاں بازاراں چ ستائیاں گئیاں نے وہ نبی دے اجزاء نے جڑے جنگلاں چ قتل ہوئے نے وہ نبی دے اجزاء نے اے خون رسول دا ہی جڑا ڈلیا کربلا ہے عبداللہ ابن سلار اس بندے دا نام ہے جدی مدینے دے مضافات چ دکان سی جمعے والے دن سودا مدینے آ کے کھڑتا سی جمعے والے دن جمعہ بعد جمعے تو دکاناں کھل دیاں سن مدینے دیاں جمعہ پڑھتا سی تے نال ہی دکاندار نکلتے سن دکاناں کھل دیاں سن چھوٹی دکان سی یہ کدھر اتنے سودا کھڑتا یہ آندا ایک دن دکاناں بند سن تو میں حیران ہو گیا جمعے نو اگے تو پچھلے ٹائم کھل دیاں
ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਅੱਜ 28 ਰਜਬ ਹੈ, जुमे का दिन है। मैं दुकानदार है सदके भाई, दुकानदार आंदा, मैं बाजार चो वापस आके मस्जिद वड़िया तो मस्जिद चो बंदा पे निकलता सी। मैं उन्होंने आख्या भाई जी मैं हर जुमे सौदा खड़ना, अज दुकाना क्यों नहीं खोलियां? उस आख्या तू मदीने का नहीं? उस आख्या नहीं। यदा मतलब है तू हालात तो बाखबर नहीं। कहने लगा तुसी कोई खबर दे दो। कहने लगा अंदर आ। आंदा मैनू दरवाजे के अंदर करके उस मेरे कान च आख्या मुहम्मद का बेटा मदीना छड्ड के जा। दुकाना बंद क्यों ने? आंदा उहदियां भैणां भी नाल जा रही। उस आख्या दुकाना बंद कर किन्ने कराइयां ने? उस आख्या उहदा नाम अब्बास इब्न अली है। सदके जावां जिस सवेर दी नमाज तो बाद आख्या सी अज कोई दुकान ना खुले, दुकाना कोई नहीं खुलनियां, अगले जुमे आ जाए। कहने लगा यार एडे शरीफ बाहर पे निकल दे कि दुकानें ही बंद करा छड़ियां ने। कहने लगा चुप करके टुर जा। आंदा एक मेहरबानी कर मैनू उत्थे खिला जिथे उन्होंने दरवाजा नजर आता, मैं वेखा तो सही शरीफ बीबियां बाहर क्यों आउंदियां। वो कहने लगा उन्होंने नजर तो पर्दा कोई नहीं, तेन छुपया किसे रहन नहीं देना। उस आख्या पसंद करनगे तो खलोता रहांगा, अगर आखणगे दफा हो जा तो मैं चला जा। उन्हें उत्थे खिला रहा जिथे सदात दा बूहा नजर आता सी। आंदा मैं छुप के खलो गया। अगों सारी रवायत ओहदी सुन लो, मेरे को इस वेले सिर्फ और सिर्फ 5 मिनट बाकी ने। ये 5 मिनट उत्ते भी हो सकते हैं, रवायत मुकम्मल कर देना, जल्दी नहीं करते। आंदा मैं खलो गया तो ओट के पिछे मैं वेख्या बहुत वड्डा दरवाजा सी, अगे पर्दा सी। आंदा उहदे विचों ना पर्दा हलिया, मैं समझिया कोई निकलण लगा। आंदा अंदरों एक नौजवान निकलिया, एडा सोहना मैं जिंदगी च वेख्या, चन्न वांगू सोहना। तां ही उन्होंने कमरे बनी आशम आते सन। आंदा उहदे हत्थ च कुर्सी सी तो मैं हैरान हो गया भी एडा सोहना तो कुर्सी आप चुकी आंदा, इहदा नौकर कोई नहीं। सदके जी कदी ना रोवे, इहदा नौकर कोई नहीं। आंदा जदों मैं वेख्या ना वो अपने अबा दे दामन नाल वो कुर्सी साफ करन लग पिया, उदों मैनू साफ लगा ये तो आप नौकर है। अल्लाह जाने इहदा सरदार किड्डा सोहना होवेगा, सदके जावां। आंदा उस कुर्सी साफ करके गली च रखी तो पर्दा उठा के कहने लगा आओ। सच्ची मुची अंदरों आंदा है वाकया तानी सरदार ही अंदरों निकले ने 3। दरम्यान च एक बुजुर्ग सन, उन्होंने सर ते अमामा सी सोहना, नाल 2 नौजवान उहदे निकले ने बॉडी गार्ड की शक्ल च। मैं शिया नहीं समझता जिन्हों समझ ना आवे ना लैन तो बगैर। इमाम हुसैन अलैहिस्सलाम निकले ने। आंदा सज्जे पासे 17-18 साल का सी, खब्बे पासे 13-14 साल का। सदके भाई मेरी कौम के बच्चे भी समझ गए ने, एक पासे अली अकबर ने, एक पासे हजरत कासम ने। आंदा कुर्सी ते बुजुर्ग बैठ गया, दोवां पासे 2 शहजादे खलो गए गली में। 28 रजब की गल पे करदा। आंदा फिर एक कला नौजवान सोहना जिहड़ा सी ये मसरूफ अमल हो गया। हमायले ते तलवार सी, इधरों एक डाची लिया सी, इधरों अगे गली मुड़दी सी। उथों उत्थे एक बंदा खलोता सी, उहदा नाम सी मुहम्मद। इनू आवाज दिंदा सी मुहम्मद जी आ जा। वो मुहम्मद आउंदा सी। इधरों इस मेरे सामने एक नाका लियांदी, ओहदे ते साहिबान लद्दे, रस्सी बद्धी ते मुहम्मद नूं आखण लगा ऐ ले। ओ लै गया बाहर जाके खुले था बन के फिर आ गया। फिर एक नाका लियांदी ऐ ऊंटनी, ओहदे ते इस बिस्तर लद्दे, दोवां पासियों बद्दे ते तोड़ दित्ती, मुहम्मद लै जा। फिर नाका लियांदी, ओहदे ते शामियाने लद्दे, फिर नाका लियांदी, ओनू तोड़ के फिर बर्तन लद्दे, वड्डे बर्तन भी छोटे बर्तन भी। जिन्ना समान आंदा मैं इनू वेंदा रहा लददा रहा ना, मैनू शक पै गया ये जेडे टुर चले ने ना इन्हां वापस कोई नहीं आ। हाय तुहाडी मेरे तक पहुंच। आबाद रवो, दुआवां सारे दियां कबूल हो जान। ज़हरा दियां धीआं दे रुलन दा सदका तुहाडियां सब दियां दुआवां दिली कबूल हो जान। आबाद रवो। आंदा जो समान वाले नाके मुहम्मद बाहर बन आया, फिर महमलों वाले नाके आने शुरू, जिन्हां ते परदे वालियां अमारियां सन। आंदा अमारियां अगे ही बन्नियां सन। एक नाका लिया सी, उन्होंने बिठांदा सी, उहदा नकेल बनता सी। अंदरों एक बुरके वाली बीबी लिया सी, अपना सानू जरा बुलंद करता सी ते आंदा सी इहदे उत्ते पैर रख लो। वो मुखदरा इसमत उहदे इत्थे पैर रख के उत्ते सवार हुंदी सी। फिर पर्दा थले चुक के मुहम्मद जी आला जी। आंदा बड़ियां बीबियां मेरे सामने सवार होकर निकलदियां रही। आंदा मेरा शक सी ये पक्के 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 टुर चले ने। मेरा शक यकीन च उदों बदलिया, मेरिया भैणां छेती समझण गईयां।
جدوں اندروں ایک بی نکلی جی گود چند دنوں کا بچہ آندا مینوں یقین ہو گیا اس توپے جیڑی اے بھی نکلی ہے نا ہن پیچھے رہ کوئی نہیں گیا. سب تو چھوٹا بچہ آندا ادو ایک شہزادہ دوڑیا اس آ کے بچے نو اٹھایا ہتھاں تے وہ بی نو سوار کرا کے احترام نال بچہ وہ گود چ رکھیا پردہ تھلے سٹیا. آندا مینوں یقین ہو گیا پئی آخری گود والا بچہ بھی ٹر گیا ہن پیچھے کوئی نہیں رہ گیا. آندا ایک دم میں پریشان ہو گیا کیونکہ وہ نوجوان ٹوردا سی نہ ناکے اس سامنے دروازے دے کھلو کے انج ویکھیا تے ایتھوں آنسو نکل. میں تہاڈی معرفت تو صدقے جاواں جنہاں نوں پتہ لگ گیا میں کی پڑھن لگا تے ہن کی لگا ہے. آندا اس ویکھیا نا دروازہ تے پردہ تے ایتھوں ہنجوؤں دا طوفان نکلیا. آندا پہلا میں ایڈے سونے نوں روندا ویکھ کے رون لگ پیا کہ پتہ نہیں ہن کی ہون لگا. آندا پھر میں اکھاں نال ویکھیا ادا چہرہ سرخ ہو گیا ایدیاں اکھاں لال ہو گئیاں. اس تلوار دے دستے تے ہاتھ رکھیا. آندا مینوں شک پی گیا کدھر میرا پتہ نہیں لگ گیا. میں نس چلا سا لیکن اس توجہ نہ کیتی میں کھلوتا رہا نساں دے موڈ وچ. آندا میں حیران ہو گیا اس تلوار کڈی تلوار سجے منڈے تو اچھی کیتی گلی چ ادھر بھجدا سی تے ادھر بھجدا سی تے اچھی آواز نال آندا سی الحجاب. رہ گیا کوئی شیعہ جنوں نہیں پتہ لگا کون باہر آنا. صدقے تہاڈی معرفت تو صدقے ماتم کرنے والے ہو تہانوں دراصل پتہ لگ گیا نا اندروں باہر کون آن والی. آندا جدوں اس آکھیا نا دو باری الحجاب انج لگا جویں پرندیاں دیاں پروازاں رک گئیاں. انج لگا جویں کوٹھے تو بچے دور دوڑ گئے اگلے بندے اگے پچھلے پیچھے پورے مدینے سکوت چھا گیا. تے پھر اس پردہ اٹھایا تے منہ تھلے کر کے دوجے ہاتھ نال آندا بسم اللہ آؤ. آندا اگے بھی تے بیبیاں آئیاں ہی سن پر اس ویلے ایک بی بی 18 کنیزاں دے جھرمٹ. پتہ لگ گیا جو کون کدی تسی دسو نا تے زیادہ میں نے صدقے جاواں. فرماندے نے جناب عالیہ ملکہ شام ثانی زہرا جدوں بی بی دا قبلہ مدینے دی گلی اوے اپنی گلی وچ پہلا قدم آیا. آندا کرسی والا اٹھ کے دوڑیا دوویں شہزادے نال دوڑے. اے چارے بڑے وقت چ پہ گئے. کسے نے نالین سنبھالی کسے نے چادر سنبھالی کسے نو مونڈے نو سہارا دیتا. درود دیاں آواز آئے جے بی بی مدینے سوار ہوئی. مسلمانوں جڑی 28 رجب نو انج سوار ہوئی سی اے 11 محرم نو کدی سجے ویندی سی کدی کھبے ویکھ کے آندی سی کتے ٹر گئے ہو. مینوں سہارا دین والے ہو. آندا جدوں اس بی بی دی ناکا اٹھی ہے نا پھر وہ کرسی والا کرسی تے نہیں بیٹھا. وقفہ نہ دیو جڑ کے آؤ جڑ کے. آندا کرسی تے نہیں بیٹھا گھوڑا لین دا وڈے جوان نے وہ گھوڑے تے سوار ہو گیا. اس ناکے دے پیچھے پیچھے دا گھوڑا ٹر اگے اگے ہمشیر دا محمل پیچھے پیچھے ویر دی سواری. آندا انہاں شہزادیاں چوں ایک پھوپھی نال سی دوسرا انہاں بزرگاں نال سی. ایک بی بی زینب سلام اللہ علیہا نال شہزادہ دوجا رکاب پھڑ کے پیو نال. آندا ایک قافلہ میں اکھاں نال جاندا آنج ویکھیا آنج دل سنبھالو میں چھڈن. اگوں گلی مڑدی سی تے پھر ایک گلی نظر نہیں سی آندی. اگوں گلی مڑ جا تے گلی نظر نہیں. آندا جدوں محمل نکل گیا نا ڈاچی گزر گئی. آندا جدوں سردار تا گھوڑا مڑدا سی نا مڑدا سی قابو کرا جے دل اوکھی منزل ہے. آندا اس مڑتے ہوئے گھوڑے پر سوار ہو کے اس گلی کو حسرت سے تھے. آگئے یہ سارے دے ہاں رو لو. آندا اس سردار نے اس گلی نو حسرت نال ویکھیا. آندا مینوں شک پہ گیا کہ اجے کوئی قیمتی شے دی گھر موجود ہے. کیا بات ہے بھائی سننا لیو. آندا میں انہاں دیاں نظراں دا تعاقب کیتا تے وہی گل نکلی بالکل وہی گل نکلی. جدوں میں پچھوں پرت کے ویکھیا تے بڑے دروازے چوں ایک 60 سال دی بی بی سر تے برقع رکھے دو ضعیف مائیاں دے ہتھاں دا سہارا لے کے پہلا قدم اس گلی چ آیا. ایک گھوڑے والا اتر کے دوڑیا اتر کے دوڑتا سامنے آیا.
چھوٹی بچی دے سامنے زمین تے بہ گیا. کی سنیا جی آخری جملہ؟ چھوٹی بچی دے سامنے زمین تے بہ گیا. آندا چھوٹی بچی دا چھوٹا جہا برقع تے برقے والا چہرہ اس انج لیا ہتھاں وچ. جدوں یہ آپس وچ بولے نے نا آپس وچ ادوں مینوں پتہ لگا اے باپ ہے او تھی ہے. 3 جملے نے سارے 3 جملے نے میریاں تیاں بیٹیاں زیادہ محسوس کرن گیا ہیں. چھوٹی بچی انج کھلوتی. شبیر 2 ہاتھاں چہرہ لے کے فرماتے ہیں سگرا کیوں آئی ہیں؟ کیوں باہر کیوں آئی ہیں؟ تینوں مل کے آیا نا سارے. بی بی سگرا نے فرمایا بابا جان میں صرف ایک گل کرنا آئی ہوں. ایک گل. حضرت امام حسین نے فرمایا پتر گل دسو. تو ایک کرنی ہے پہلا میں 2 کرنی ہے. فرماندی ہاں بابا تو تسی پہلے کر لو. فرمایا 2 مینوں دس تو 1 کر. بابا بولو دسو حکم کرو. شبیر فرماندے نے سگرا پہلی گل دس رات دا فیصلہ ہو گیا ہے نا تو نہیں جانا. کی سنیا جی؟ بی بی آندی ہاں بابا فیصلہ ہو گیا. یہ بھی فیصلہ ہو گیا نا اکبر نہیں رہنا. بی بی کہنے لگی بابا یہ بھی فیصلہ ہو گیا اکبر نہیں رہنا. فرمایا ہن گل کر ہن سنو تے جنی دیر کردہ روندے رہو. حضرت امام حسین فرماندے نے بیٹی جدو طے ہو گیا رات دا تو جانا نہیں اکبر رہنا نہیں ہن کیڑی گل کرنا چاہنی ہے؟ فرماندی ہے بابا مینوں پتہ لگا سی تسی گھوڑے تے بہ کے پہ جاندے ہو. میں صرف ایک گل کرنا ہی ہاں نہ اکبر نو رکھنی ہاں نہ اپنی جان دی ضد کرنی ہاں. محلن محلن یا بھی ذرا ہولی ہولی ٹوروے میرا پردیسی کا. کوئی نہیں تسا سنیا؟ فرمایا گلی چ پیدل ٹوروے میرا پردیسی کا. میرا دل کردا تینوں ٹردے نو دیر تک ویندی رہواں. میرا دل کردا میں پردیسیاں نو دیر تک ودیا کراں. تسا آنا کوئی نہیں میں بچنا کوئی. اساں جاندے ہاں ساڈے بزرگ جاندے ہیں. ساڈی شاپنگ کیا ہے؟ ساڈے بزرگ جوان پتراں دے واسطے کربلا تو لے کے کیا آندے ہیں؟ تو میرے پاس ہے ہاں بھائی حاضر لئی جدا منگتے جاندے. حاضر لئی جدا منگتے جاندے. کفن بھی کربل تو گنیا دے. کفن بھی کربل تو گنیا دے. گن کے آندے سجدہ گا تانو اللہ وکھاوے. بس آج دی کافی ہے. ایک وین سناواں کیونکہ اے مقصد نہیں ہے ساڈا. انہاں بیبیاں نوں پرچائیے جنہاں نوں ٹرن دا ڈر نہیں آندا تے آ بازار وچ گئیاں. میں قتل دی سازش پیا کردا ہے. وین شروع کیتا ہے بڑا جلدی جلدی. میں کو سمجھ کے تو تنہا ہے سیدہ دے کو علم نہیں دربار دے باہروں مہندے نال عباس. بسم اللہ بڑا مان آئی نا علی دیاں دیاں. بسم اللہ. میں نے قتل دی سازش پیا کردا ہے. میں کو سمجھ کے تو تنہا ہے تے کو علم نہیں دربار دے باہروں مہندے نال عباس. جے حکم کرو میں غازی کو دیوتے کو سمجھائے سیدہ دے مجبور ہاں میں ایک
گال کلوں رل ویسی آن دی ماں بسم اللہ مانا کرم دربار ولید وچ آئے علی اکبر دا بابا سیدہ دے کمینہ ڈسا مینوں کیوں بلائی ولید نے خط پیش کیتا زہرا دلال دی دید پئیے میرے امام ولید مخاطبوں کیا دے کمین دی بیعت تو انکار کرے نا جدا میرے امام نے گل کیتی ہے ولید کیا دے اگر بیعت تو انکار کرے دے نانے دا وسنا چھوڑنا پوسی بیعت تو انکار کرے دے ماں دی مزار چھوڑنی پوسی بیعت تو انکار کرے دے بھرا دی مزار چھوڑنی پوسی تینوں قتل کرا دیتا ویسی جے ویلے کمینے نے گل کیتی ہے علی اکبر دا بابا ولید مخاطب ہو کیا دے میں نے قتل دی سازش پیا کردہ ہے تے میں کو سمجھ کے تو تنہا ہے تے کو علم نہیں دربار دے بارو میں نے لال عباس بسم اللہ مضمون چھوڑ دیتا ہے دربار ولید چولیاں دے سیدہ دے عباس جی قدر شناس عباس میرے قریب عباس قریب آئے سیدہ دیا میرا سونا ویر میرا ایک ضروری کام ہے جڑے مدینے دے لوگاں دے نالے وانج میری طرفوں مدینے دے لوگاں نو کٹھا کر جے ویلے میرے امام نے گل کیتی ہے سیدہ دے زہرا دلال میں نو اجازت دے میں ڈیندہ میرے جیندیا تنو مدینے چکور کڑے دے جے ویلے عباس نے گل کیتی ہے علی اکبر دے بابے نے عباس دے چہرے تے بوسہ تے رو کیا دے وانج کر منادی شہر دے وچ مہنگا ویر علم بردار سیدہ دے آج سودا سا خرید گنا کل ہو سن باندھ بہازار کوئی فرد بشر نہ ہائے وہ باراسی جاگردو حسن پارے اور کیوں جو نال حسین مسافر دے ہوئی بیٹھی ہے بائن تیار کوٹلی آلہ منبر دی قسم ہے علی اکبر دے بابے دے حکم دے مطابق مدینے دے لوگ کٹھے ہو گئے کٹھے ہون دی دیر آئی علی اکبر دے بابا لوگ دے مخاطب ہو گیا دے توڑی نگری تے میں والنا آیا سا تے میں تم بے شک قسام جوا اور اسا بین بھرا لکھ دے دے لکھ وین دے لکھ سیدہ دے مسلمانہ میں نانے دو وسدہ شار چھوڑی وینا مومنین تشریف رکھو ان ذاکر اہل بیت جناب قبلہ اقرار حسین اقرار صاحب راؤنڈ کے فروز ممبر ہوں گے صلوات
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، باواز بلند صلوات پڑھو خاندان زہرا۔ دعا منگدان تمام مومنین مومنات ٹورایا محمد و آل محمد اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماون۔ بانیاں دا تلا بچھایا اور بانیاں دی محنت و خراجات محمد و آل محمد اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماون۔ میں نچیز جتنی دیر بھی آل محمد دی ڈیوٹی دیواں، دعا منگدا مسافر شام اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ ایک مجلس دی قبولیت دے واسطے باواز بلند صلوات۔ بارہویں آقا دی ظہور و سلامتی دے واسطے بھی ایک دفعہ پھر باواز بلند صلوات۔ ایک مجلس دی قبولیت دے واسطے ایک دفعہ پھر باواز بلند صلوات۔ ایک یک زبان ہو کے نعرہ سناؤ میرے پیشوا دے نام دے۔ ذاکر صاحب میرے تو بہت اچھا پڑھنا لیں، مولا انہاں دا پڑھیا مولا قبول فرمان۔ ایک مجلس دی قبولیت دے واسطے باواز بلند صلوات پڑھو۔ ایک یک زبان ہو کے نعرہ سناؤ میرے پیشوا دے نام دے۔ زیادہ دیر اج تانوں تکلیف نہیں دینی، کل انشاءاللہ سکون نال، اج جلدی دے نال ہے۔ من بسم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات خاتم النبيين وما أرسلنا
सलवात वाला रहे नसी रहे असदुल्लाह गालिब गालिबना कुल्ले गालिब इमाम अल-मशारिक वल-मगारिब कातिल है मरहबा अंतर फतेह बदरो हुनैनो खंदक खैबर वालद शबीर शबर अरे इब्ने अबी तालिब अमीर अल-मोमिनीन हैदरी ज़मीर हुसैन रुबाई नजर कर रहे हैं मौला तुम से दे दे हर कोई तंडी बैत कीते फजल अब्बास रुबाई पेश कीजिए बिया हर कोई तंडी बैत कीते कौन आखिरी है किस टाइम दी रुबाई पेश कर रहे हैं मुआविया अमीर शाम दा आखिरी वक्त इसने यजीद अलैलान को बुलाया ये आदा है मेरा आखिरी वक्त मेरा दिल लहदा है मैं तेरे नाल कुछ गल्लां करां एक कमीना अपने प्यू तो मुखातब हो के आदा है क्या आखना चाहते हो अमीर शाम यजीद दे पास देख के आदे ए आदे पिया हर कोई तंडी बैत कीते ते होसी बिल आखर आमादा कैकू ज़र दौलत दा लालच होसी कैकू हो से खौफ सिपाह ए आदत पर कीमत ते नहीं कर सकदा ते तंडी बैयत चंद ज़हरा तंडी कई लाख फौज तो ज़्यादा है हुक्मान अब्बास दिरा जिहड़े वेले इस गल कीती यजीद अल ऐलान बोल के याद आए बाबा दुश्मनी अली दे नाल ते तारीफ अली दे पुत्र दी तुसां बार बार अब्बास का नाम चाहते पे हो अब्बास कौन है जरा इसका सानू तारफ पेश कर मुआविया यजीद दे पासे देख के याद आए ए आदम अली दे जंग लड़िया ते
عباس حبال ندانے اس فوج مینڈی تے حملہ کیتا گیا یک دم چھوڑ میدان اے عادت تو نال حسین دے جنگ لڑنگے تے رکھی گال دا خاص دیانے گن ساری فوج نال ونجے کیوں جو ہونے عباس جوان فضائل قصہ ہو گیا بالکل صحیح آدھا یہ قیام اب آؤ کس طرح یہ صحن فاطمی ہوا کس کی نظر لگی کہ یہ گھر ماتمی ہوا عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے بنت زہرا تیرے پردے کا خیال آتا ہے آدھا پیا میں تا سمجھا بس دے پیا بند پڑے میں تو سمجھیا اساں بس دے پیا آدھا یہ پیا ڈوئے بھیڑ میرا ویر دے چہرے دی عاشق بھین ویر دے چہرے دی تلاوت کریں گے بیٹھئے دروازے تے دستک ہوئے بی بی آدھے حسین پتہ کار دروازے تے کونے میرے آقا دروازے تے کھول آئے دروازہ کھولے آئے ولید دا سپاہیے مولا دا سلام کیتا ہے کیویں آئے مولا تن ولید نے اپنے دربار طلب کیتا ہے سید بول کہتے ہیں میں عشاء دی نماز تو فارغ ہو کے میں دربار آوے صاحب میرے آقا اتنی گل کر بھیڑ دے کول آئے ویر دے چہرے دی عاشق بہن نے ویر دے چہرے دی تلاوت کیتی ہے ویر دا لتا ہویا چہرہ نظر آیا ہے انہیں حسین بادشاہ دے پاس ڈیکے آدل میں تا سمجھیا ایسا وس دے پیا تے ساڑے اجڑن دے رد دورے جے آگئے غربت چل ویر کر خوش تھے گیڑے پورے بی بی آدھی پیا ویدہ متا بیعت کیتے تے کو لوگ کر مجبورے کرے صاف انکار چاہ بابے واگو میں کو شام دا پل منا قبلاؤ میرے آقا نے عشاء دی نماز کا فارغ ہوئے ولید دربار جامن دا ارادہ کیتا ہے بی بی آدھی حسین ویر کن پہ آویدہ ہے اما دی جائی دربار بی بی رو کیا دی حسین میں تنو کلہ نہیں جامن دے سا جڈان دی میری ماں دربار چو خالی واپس ولی ہے میں کو نانے دی امت تے وسا نہیں رہا انکار
کلیا نہیں جاونا نال عباس کو گین جناب حنفیہ کو گین جناب علی اکبر کو گین شہزادہ قاسم کو گین قبلہ سید 18 جوانان بنی ہاشم کو گین ولید دربار چائن سارے آپ باہر کھڑا کیتا ہے عباس بول کیا دے مولا پرائے لوگ ہیں اتھا کوئی اٹھ جے کتوڑے نر بن گئی سب تمہیں پتہ لگ سی امام فرمیندن میں امام ابن امام میں ایک جاندہ جو ولید میرا قاتل نہیں اگر کوئی اٹھ جے بن گئی میں اللہ اکبر دی صدا بلند کرے سا قبلہ انہوں انہا ملاؤنا نے پروگرام بنایا ہے کہ جڑا زہرا دا لال دربار ایک داخل ہوئے تسا حسین بادشاہ دی تعظیم نہیں کرنی بھائیان میں اس پاک ممبر دی قسمیں اجا جناب امام حسین بادشاہ نے دربار ایک پہلا قدم رکھے جو انہا دے کروں بے ساخت تک کسیاں چھٹیاں تعظیم دے واسطے اٹھیں ولید نے اپنی کرسی پیش کی تھی نصر من اللہ و فتح قریب جڑے میرے نصر من اللہ پہ میرے آقا دی دید پئیے آقا دی آواز دی عباس کیا لکھے بول کیا دے مولا نصر من اللہ و فتح قریب میرے آقا دی آواز دی عباس نصر من اللہ کا او لکھ دے ہیں جڑے لڑائیاں دے واسطے میرے نال تے زہرا دیاں دیاں ہیں زہرا قالوا إنا لله وإنا إليه راجعون عباس نے لکھے آئے مردہ دے نام لکھائیں میرے آقا دی آواز دی عباس اور میری بھینی دے نام لکھ مولا حکم یہاں چھڑ دیو کی ہو گئے آقا دی آواز دی عباس لکھ بسم اللہ الرحمن الرحیم زینب بنت علی اسیر شام قبلہ غازی بھی قلم رکھ گئی ہے رو کیا دے مولا روح عباس زندہ اسی جڑے ویلے مجلہ دی قید اسی عباس بسم اللہ الرحمن الرحیم کلثوم بنت علی اسیر شام غازی نے لکھے آئے عباس لکھ رقیہ بنت علی اسیر شام غازی کی قلم رک گئی ہے رو کیا دے مولا تیرا فرمان میرے دیواج
وقت دی آواز آتی ہے عباس ان میری دھیاں دے نام لکھ بسم اللہ الرحمن الرحیم فاطمہ کبریٰ بنت حسین اسیر شام غازی نے لکھے آئے عباس سن لکھ بسم اللہ الرحمن الرحیم سکینہ بنت حسین اسیر شام جبلا غازی بھی قلم رک گئی ہے روکیا دل مولا ترتیبار مان لکھاؤ ایک نام رہ گیا ہے جنہیں میرے جناب عباس نے آکھا ہے جو ایک نام رہ گیا ہے جناب حسین عباس دے پاس لے کے آدم سیدہ میں نہیں چھوڑ کے ڈلے دیا کو دے دستور نہیں کیوں مالا میں کنہ نے پاک نے دسے آئے پندے اوکھا شام دے رات سیدہ بچی میں تلسی سونیاں گلیاں وچ تے میں دے بیمار زیادہ تے روک کلم من کان میری بنا نام لکھے سنا حسین کے آواز علی عباس تمام مستورات تیاری کا حکم دے میں اپنی جد امجد کے ملارت کو آخری ودہ کر رہا ہوں جناب عباس ٹوٹے بھی آنے رونے بھی آنے اپنے آپ کو آنے حسین ہوئے آتن سفرہ دی ترتیب نسیا جبلا سید سب تو پہلے نانے دے رونے سے آیا ہے آگیا میں نانا حسین مسافر دا آخر سلام نانا تیری امت میرے کولوں تیرے رونے دی مجاوی پڑھیں گی بھئیے حسین مسافر دا آخر سلام سید نے نانے رکھی پہ بتا آیا امام دی قبر تھی آپ کے آگئے اماں حسین مسافر دا آخر سلام اماں میں تیرا حسین کتیاں پیس کے بڑے نانا دے ناز بنے دیا میرا اقبال کو ٹوٹے سارا سارا نہیں رو دی روے اماں حسین مسافر دا آخر سلام مانو کی تجھا مانوتا کرم سبحان میرے آقا امام حسین بادشاہ جناب حسن امیر کی قبر لے آئین آپ کے آدھے حسن امیر حسین مسافر دا آخر سلام میرے آقا جواب دیئے حسن برا میں ایک بڑے کو ایک مشورہ جنن دے واسطے آیا نانے میں تو ایک وصیت کرنا چاہتا حسین کیا مشورہ جنن آیا ہے جناب حسین بادشاہ جناب حسن دے پاس لے کے آئے سیدہ بچنے کا تلم جو بیت منگ دینے بے عجنان کے شاعر بچارے تینا کفن غلابے نہیں بھولیا تورے گزرے یارواں سال سیدہ بچنی کمر رات گواسیا سغرا تے دن مار بنے گلالے اودا کا سنوانگ خیال رکھے بنا وطن تے بنن یا رحمان اللہ یا ارحم الراحمین اللہ پاک مولا جو بھی تیری بارگاہ دے وچ
ایک کلیم کی عبادت کی مولا اس وقت بارگاہ میں قبول فرما. خصوصاً میرے مولا 1,30,000 پیغمبر 12 امام 14 معصومین شہدائے کربلا خصوصاً امام زمانہ علیہ السلام کی بارگاہ کے حدیت میں پیش کرنے ہیں. پاک مولا اس وقت بارگاہ میں قبول فرما. پاک مولا ساڈے پاکستان ترقی عطا فرما. جڑے مومن بیمار ہیں جناب سجاد علیہ السلام کی بیماری کا واسطے میرے مولا انہوں نے شفا کلی عطا فرما. خصوصاً میرے مولا غنی حسین حسین عطا فرما. یا رحیم اللہ یا کریم اللہ یا رحمان اللہ جڑے مومن مومنات بے اولاد ہیں میرے مولا پاک سین جناب رباب کی اجڑی کھولی کا واسطہ کر کے میرے مولا انہوں نے اولاد نبی عطا فرما. یا میرے مولا جڑے مومن مومنات بے گناہ قید ہیں میرے مولا امام موسیٰ کاظم علیہ السلام کی 36 سال بے گناہ قید کا واسطے میرے مولا انہوں نے رہائی عطا فرما. خصوصاً میرے مولا محسن عباس اس مصیبت مبتلا ہے مولا امام حسین کی مصیبت کا واسطے میرے مولا اس کی مصیبت اس کی پریشانیاں دور فرما. یا رحیم اللہ یا کریم اللہ یا رحمان اللہ پاک مولا جڑے مومن مومنات مقروض ہیں میرے مولا امام رضا بادشاہ دے خزانے چ میرے مولا انہوں نے قرض وصول خروج فرماؤ. یا میرے مولا جڑے مومن مومنات تنگ دست ہیں میرے مولا بدست امام رضا علیہ السلام میرے مولا انہوں نے رزق کے مولا اضافہ فرماؤ. یا رحیم اللہ یا کریم اللہ یا رحمان اللہ پاک مولا جڑے مومن مومنات حج و زیارت میرے مولا شوق پورا عطا فرماؤ. یا رحیم اللہ یا کریم اللہ یا رحمان اللہ آل محمد دا واسطہ ہی میرے مولا تو دلان دے رات سمجھنا لائے میرے مولا جو بھی مستورات یا بندے تیری بارگاہ دے وچ کوئی نیک حاجت رکھ دن نیک آرزو رکھ دن میرے مولا انہاں دیاں پوریاں فرماؤ. یا رحیم اللہ یا کریم اللہ یا رحمان اللہ جڑے مومنین مومنات حج و زیارات دا شوق رکھ دن میرے مولا انہاں دا شوق پورا عطا فرماؤ. یا رحیم اللہ یا کریم اللہ یا رحمان اللہ مولا میری زبان تاثیر عطا فرماؤ. یا پاک مولا امام زمانہ دے ظہور اچ مولا تاجیل فرماؤ. مولا امام زمانہ دی زیارت دا شرف نصیب فرماؤ. مولا امام زمانہ دے سپاہیاں چ میرے مولا ساڈا بھی شمار عطا فرماؤ. مولا اپنی بارگاہ دے وچ میرے مولا ساڈی دعا قبول فرماؤ. مولا جو بھی مومنی مومنات جنہاں نے حصہ پایا اس نیاز نظر نیاز میرے مولا انہاں دی قبول و منظور فرماؤ. اور مولا انہاں آپس وچ اتفاق پیار سلوک فرماؤ. میرے مولا انہاں کے بھائی چارے دی فضا قائم فیضا فرماؤ. مولا آل محمد دا واسطہ ہی تو شہنشاہیں تو لجپال ہیں دلان دے رات سمجھنا لیں مولا جو بھی لوگ آرزو رکھ دیں نیک حاجت رکھ دیں مولا انہاں دیاں پوریاں فرماؤ. اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد.